ورحمۃ اللہ وبرکاتہ. بس بس ٹھیک ہے. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ. اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ان رحمت اللہ قریب من المحسنین. وما ارسلناک الا رحمتا للعالمین. تو میں ایک منٹ دن سدھا کر دوں گا. تو مچھاں جڑے وٹ دے رہے ہیں نا توجہ میرے وال. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. معزز سامعین حضرات، سننے والی میری واس بالاحترام ماؤں پر بہنوں، صدر محفل حضرت علامہ حافظ طارق محمود صاحب، بہت ہی میرے پیارے دوست بیسٹ فرینڈ چودھری احسان الحق صاحب، دیگر مضافات تو آنے والے غیر مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. درود و سلام تاجدار مدینہ سرور قلب وسینہ ساقی کوثر شافی مخشر عادی رحبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع عشق و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین نبی مکرم جناب محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات گرامی پہ انگیم تلا تداد ریز ذرات نلو زیادہ، پانی دے قطرات نلو زیادہ، درختان دے پتیاں نلو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس نلو زیادہ. درود و سلام سب کہہ دو آمین. ساتھی نا تھوڑا جا اگے ہو، ساتھی سارے جگہ تھوڑی کلوئی اینج ودو جو میں مگیائی ودن دئی، تھوڑا جا اگے ودو، جلدی اگے بڑھ، اگے ودو تھوڑا. ایدر بچے تھوڑا جا اگے ہو سارے. اے جگہ میں کو کنی کھالی پئی، ساتھی بار تانگ ہو رہے نے، لوگاں جگہ نہیں مل رہی. ہو جو یار اگے ہو جو، جلدی جلدی کرو، تھوڑا یو ٹرن لگو، جلدی کرو جلدی. سارے ساتھی اگے ہو گئے، کنی دنیا ہو اگے ہو جو یار، اگے ہو اتر اگے ہو سارے اگے ہو. اے ٹیبل میں تھوڑا گاں کرو بچے تھوڑا. چلو بس ان تھوڑے اگے ہو جو، اینو بند کرو، اینو بیٹھو. معزز سامعین حضرات، ہاں جی قریب آجو، ساتھی جوڑ جو. انشاءاللہ جمعہ بھی میں بھائی اسحاق بٹی صاحب کو پڑھانا ہے، تو تے انشاءاللہ تفصیلی گفتگو ہوئے گی. فاٹک تے سبحان مسجد چے جمعہ میں چھتی کے دیندہ نہیں کسی نے. اسحاق میرا یار ہے، تو انشاءاللہ تے جمعہ ہوئے گا سبحان مسجد چے فاٹک دے ہوتے. بالکل پرانا بیلی حافظ صاحب میر ممدو آئے نے، اللہ عمر چ برکت فرمائے. آمین. بالکل سلام دا آپ بعد چلواں گے، تقریر کر لیے.
اللہ میرے بھائیو میں دعا کرنا جنہیں اس مسجد چ کاش بھی کیا ہے اللہ اس کاش دے بدلے انہوں نے جنت عطا فرمائے جنہیں کیا کاش اتھے مسجد ہوندی آج ہو سکتا دنیا تو چلے گئے ہون تے انہوں دی کاش دے بدلے اللہ انہوں نے جنت چالا مقام عطا فرمائے اور جتنے میرے دوست احباب بھائی سجن متر بیلی آئے میں دعا کرنا ہے اللہ میں شام نو بھی آ جاندہ میری باری انہی بجے ہونی سی تو ویسے ہی میں جدو ٹائم دیتا سی نا میں چودھری صاحب نو بڑی محبت دی نگاہ نہ دیکھتا ہے میرے بہت پیارے دوست نے تو میں سمجھا ہی میرے کلے دا جدو میں اشتہار ویکھ لیا نا تو میں کہا بھی یہ کام لمبا ہے تو میں اپنی تقریب پر شیش محل تے سید داؤد غزنوی رحمت اللہ علیہ ساڑی جماعت دا جڑا مرکزی جمعیت نام ہے اس جگہ تو ڈیسائیڈ ہویا سے 1948 دے اندر شیش محل روڈ تقویت الاسلام چوں مرکزی جمعیت اہل حدیث پاکستان ڈیسائیڈ ہویا پھر وہ ساڑی ایک تاریخی جگہ ہے میں اتھے انکار نہیں کر سکتا ساڑے بزرگان دی جگہ تو میں دعا کرنا ہے دیکھ لو نا بندے وے لو سارے اگے نالو بہتے ہو گئے تسی سمجھ دے بندے چلے جانے یہ ٹک ٹاک ماڈل کدی بھی نہیں جاندہ انہوں نے رات 1 بجے تک بھی ڈھکنا اور ویسے بھی انہوں منڈیاں دا میں شکریہ ادا نہیں کرنا بھی تسی انتظار کیتا ہے یہ لونگ لاچی بن کے ساری رات گلاں کر دے انہوں نے پکا دا شکریہ کہنا اللہ رسول واسطے نہیں آئی جاگ سکتے تے جڑے آپ بزرگ بیٹھے نے نا میں دعا کرنا اللہ انہاں بزرگاں دا جاگنا اللہ لکھے لا کے اور نا جی کلک اے جدو تیری انگل نے کرنا ہے فیس بک کل سیو ہو رہا امریکہ دے اندر قیامت نو سائیاں نے تیرے خلاف تن کے گواہی دینی تیری اتھے باں ہونی ہے اللہ نے کہنا میں تینوں بخشنا ہی نہیں تو انہاں کہنا یا اللہ آ تیرے نبی محمد دی امت دی آ کرتوتے ساڑھے سائیاں کل سیو ہے تے 10 انہوں نے نال کی کر 10 حضور نے فرمایا جس گناہ دا گواہ بندہ بن جی اللہ نے معاف نہیں کر تے آج کتنے منڈے نے جڑے فیس بک تے اللہ جاندہ ہے انگریزانوں سائیانوں سب کچھ سیو کرا رہے اوتے کو کھوتا الٹے آئے اوتے کو وزن پہ آئے یہ سیو انہاں دی کلپ بنا کے چاڑی آؤں دے تاکہ سائی بیک کے اکل کہ انہاں دے نبی نے انہاں دی تربیت کیتی ہے کہ جانوران تے ظلم کرو چلیا میرے نبی نے تے کیا سی جیسا عورت نے بلی ماری ہے وہ جہنم نو جائے گی کیونکہ انہیں بے زبان تے ظلم کیتا ہے میرا نبی تے جانوران واسطے بھی رحم دل بن گیا تے توں ایتھوں دی اچھی بچی کتی بلی سب اللہ جاندہ جو لنڈی بچی سب فیس بک چلائی جاتی ہے جنہوں الفو بے نہیں ہوندی بھی فیس بک چلائی جاتی ہے قسم وہ چلے ہو تانوں ڈر نہیں آندہ اللہ دا کہ تسی نبی محمد کریم دی امت تو تسی فیس بک تے ہر چیز چاڑی ہوندی پتہ نہیں عیسائیاں دی اور عیسائی مذہب جڑا ہے وہ تیری تذلیل کر رہا ہے کہ اے مسلمان دے کرتوت 10 منٹ کلمہ پڑھ کے جدو تو لڑکیاں نال سیلفی لے کے چاڑنا فیس بک تے قیامت تک وہ دے لائک ودی جانے ویو ودی جانے کمنٹس ہوندے جانے نے تیرے گلے دا پھا بن جانا قیامت نو کنے گواہ تو جان چھڑائیں 2 گواہ ہون پھانسی لگ جاندہ بیٹا تیان کر پی ادھر ویکھ بچے تیان کر تیرا کلر بڑا سونا ہے تو چھلتر ورگاں جے جمعیاں نہیں گاتی تے تیرا کلر ویکھ رنگ لایا ہے اللہ جاندہ ہے نا منڈیاں دے منہ اگو چپر ورگے سکے اتو کھوتا کٹنگ کراؤں دے نے تے منہ اصلا چونسے آمدی گٹک ورگا نکلا میں صحیح کہنا نکے اگے میرے کو ایک بی بی آئی مدنی صاحب میں دام کرونا میں خیر پہنا اے منڈے دام کر دو میں کیوں اے سوکدہ جاندہ میں کہنو موبائل لیتا ہے اے آہو لے دیتا ہے میں اورے زمزم پی کے سوندہ جنہیں ساری اگ موبائل چلاؤنا انہیں سکنا ہی ہے کیوں جی کنے بچے وعدہ کر دینے کیسی فیس بک تے اپنی انگل ایسی جگہ تے کلک نہیں کرانگے جدنا ساڑھے نبی دی امت دی بھی بدنامی ہوئے اور قیامت نو حضور نو بھی نہ کوئی سائی کہہ سکے کہ اے تاڑے امتی نے اے کچھ کیتا ہے اسی نہیں کلک کرانگے ہاتھ کڑے کر کے ماشاءاللہ بہت خوشی میرے بھائی نے پہلے ہاتھ کھڑا کیتا میں نے بڑا خوش اچھا لگا اللہ اس بچے نے یو آر رائٹ اللہ آپ کو اپنی رحمت میں رکھے جتنے میرے دوست نے بڑا بچہ اچھا ہے یار پہلوں ہاتھ کھڑا کیتا میرا دل جت لیا ہے اینے بیٹھے میری تقریر انج سمجھا کرو میں نوجوان نسل دا بیڑا اٹھایا ہے میں چاہنا ہے
کہ اے جننے نوجوان مینوں میڈیا والے بڑا بناؤندے نے، میں کسے میڈیا ٹاک تے نہیں جاندا، بڑے نیوزاں والے انٹرویو والے میں کسے تے نہیں جاندا. میں میرا مقصد اے تہاڈے کول آ کے شہرت شہرت نہیں، میرا مقصد صرف امت دی اصلاح کرنا ہے. اور میں دن رات پھرنا، میرے کو چھٹی نہیں ہوندی، دوستاں نوں ملن دا ٹائم نہیں ہوندا. اور میں تانوں دساں میں دیہاڑی 5 جلسے کرنا، کئی دفعہ کھانا بھی نہیں میرے کو کھادا جاندا کسی جگہ، سارے دے پکے رہ جاندے نے کھانے سب. صرف کی مشن ہے میرے بھائیو کہ اگر اللہ نے اس قوم دے اندر سانو چنے ہیں تے اسی مورچیاں تے بیٹھے ہیں، جویں ساڑھے پاکستان دی ISI FIA IB اسپیشل برانچ ناجی رینجر پنجاب پولیس ٹریفک وارڈن 1122 سارے اپنے اپنے مورچیاں تے اپنے فرائض سر انجام دے رہے نے. اسی طرح علماء بھی تیرے ایمان دیاں سرحداں دے مورچیاں تے بیٹھے نے، جدھروں سن لگ دیئے اسی مقابلہ کر رہے ہیں، تینوں دس رہے کہ اپنا ایمان بچا لا. تھوڑا کی نام سی حضرت صاحب دا؟ عمر خطاب صاحب. جتنے بیٹھے میرے دوست احباب نے، میرے بھائیو آج کبھی تھکے تو نہیں جنا تسی یہ دن تھکے تو نہیں؟ چلو ماشاءاللہ میں پوچھ لیا نا کہ 12 بجے تو بعد بندہ تھک جاندہ. ہاں بندہ تھک جاندہ. اے اللہ دا پیکج لاؤنا تانوں اوکھا ہے، وہیں تے کار ساری رات دا پیکج لگا ہوندہ ہے. مسجد تے پیکج لاؤنا اوکھا ہے، کیونکہ شیطان نو وارے چ نہیں نا کہ تو اللہ دے گھر چ پیکج لا کے بہ جائے تے تیری کوئی ایک رات اللہ دے رات بھی لگ جائے، یہ وارے چ نہیں. تیرے لاگے تبلیغی مرکز ہے تے لوکاں اپنیاں عمراں لا دیتیاں تے چلے ہو. تسی ایک رات اللہ واسطے جدو آیا کرو نا تے بیگم نو بھی نال لے آیا کرو، پہناں نو بھی، پانجیاں نو بھی، پتیجیاں نو بھی، پتیجیاں نو بھی، بلکہ رشتہ داراں نو فون کریا کرو کہ ساڈی مسجد چ جلسہ تساں ہونا ہے. قسمیں پیدا کرنے والی دی ایک گل بھی اگر کسی دے پلے بہ گئی نا تے سارے دی نجات دا ذریعہ بن جانا. اس واسطے ایس جلسے نو عام نہ سمجھیا کرو، کرو کمبل لے آیا کرو، سرانہ نال لے کے آیا کرو کہ اسی آج ساری رات مسجد چی ساڑی اللہ آج دی رات لکھے لا لگا. عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنوا لیو، میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنوا لیو. عربی چتبیہ اس گاں دے بچے نو کہندے نے، جڑا گاں دا بچہ ماں دے پیچھے چلے. مفسرین نے لکھیا انہوں طبی کہندے نے. میں 32 تفسیران دا مطالعہ رکھدا میں جتھے بھی پڑھیا وے عربی دے اندر ویرا طبیہ اس گاں دے بچے نو کہندے نے طبی جڑا ماں دی تابعداری کرے، جدھر ماں جاوے ادھر بچہ جاندا، انہوں رسا پاؤن دی بھی لوڑ نہیں رہندی. اللہ نہ کرے سجر گاں دا بچہ انہوں بچڑا بھی کہندے نے. اللہ جاندہ بچہ جناب اعلیٰ ذرا دیکھ. اے جناب عرض کرنا چاہ رہے ہیں بڑی قیمتی گاہ تے انشاءاللہ تانوں ایک حکومت بڑا نام دینا لیے، تانوں ککڑیاں ملن والیاں نے. اپنے کار رکھ کے بچے کڑاؤ تے نال آپ بھی کول بہ کے کیا کر دے دے آنڈا اللہ دے نام تے. ککڑیاں تانوں ملن لگیاں نے تے مینوں تے ککڑی دی لوڑ نہیں کہ چولہے پاؤنیاں سی، سانوں روز چھلے چھلائے کٹے کٹائے مل جاندے نے، اساں ککڑیاں چولہے پاؤنیاں نے. مینوں تے ککڑی دی لوڑ نہیں، تسی لو ایک ایک سارے. اللہ کرے جڑا مسجد بیٹھا ہے ہر ایک نو ایک ایک ککڑی ملے. ہن نہیں آمین کیا کسے نے؟ نہیں اس حکومت کو تانوں ککڑی ملے گی. میں دعا دواں گا حکومت نو بھی تے تانوں بھی، سانبھو گے تسی وانڈے اسی فری کھاواں گے. ہاں گل بڑی وڈی، ککڑیاں ملنیاں نے، لو ذرا دب کے لو. اللہ جاندہ وے تیان کر بچیا، گل بڑی وڈی ہے، قیمتی بات ایمان تازہ وے. اللہ راضی وے احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو، میرے کملی والے محبوب دا کلمہ پڑھنے والیو. لوگو خدا دا واسطہ جے جدو اللہ نہ لین سدھی کر لو بندہ کسے دا محتاج نہیں رہے گا. اللہ گھر بیٹھے ہمیں سب کچھ دے سکتا ہے. ادنا لین سدھی کر لو، جدو تاڑے اندر تبدیلی آ جائے گی نا پھر اللہ جاندہ ہے. جدو ایمان سے تبدیلی آ گئی نا، جرا ایمان اللہ والا بن گیا، پھر اللہ جاندہ کار بیٹھے ہیں تقوی جنہاں نو رب تے تے رزق انہاں نو ہمیش پلے رزق نہیں بندے پنچھی تے درویش. ادنا لین سدھی کر. دولت مند دا عاشق ہونا تے ایک دی وڈیائی. اس سونے دا
عاشق ہو جا وہ جیسے دولت بنائی ادھنا لین سیدھی کر لا تے میاں صاحب فرماندے نے لکاں بیر میری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے جنہ بیرا چرس ہوئے وٹے بھی اوہی زیادہ کھاندے ہیں وہ زیادہ کھاندے ہیں اللہ ایک گل سننا لی وہ بچہ جناب مر گیا زمیندار گیا انہیں کہا مر جائیں وہ تو گجراں کو نواں لے انہیں گجراں کو بچہ لین گجراں کو لو بچہ لین دا بچہ لگ گیا انہیں کہا دودھ پی انہیں میری ماں ہی نہیں انہیں پینے پہ نا پوکھ پئی پین لگ پہ جی میں سانو پوکھ پئی یہ ککڑیاں بھی رکھن لگ پہ نا ہاں پھر ککڑی الوین دے رہاں گے انڈا دے آٹا لے ہونا ہے انڈا دے کیوں لے ہونا ہے دودھ لے ہونا ہے اللہ گل بڑی وڈی تیان کریا بچے ادھر تیان کرو جیل والے وہ بچہ لین گئے منڈیوں بچہ مل گیا انہوں پوکھ پئی وہ پین لگ پیا بولو پوکھ پئی پین لگ بابے فرید نے لکھا پریدہ موتوں پوکھ بری جڑی راتی لتھی دینے پھر چڑی رات کئیاں بندیاں نو رات 2 بجے لگ جاندی فریج ویلے پھردے اندر ہم منڈیاں نو تے لگ دی ہے نا رات ساری رات لگے رہندے نے تے مڑ کے بھوک لگ جاندی پھر فریج کھول لیندے نے اسے کم تے سنو وہ بچے نے دودھ پی لیا انہاں کہا ہون انہیں کہا یار پین لگ پیا انہیں شاہ پر کانجرے بدھ نو منڈی لگ دی لاہور لے جا پتر موبائل چھوڑے در تیان کر وہ لاہور لے گیا نا جدوں منڈی لے گیا کہن لگا جناب گاں کنے دی انہیں کہا 2 لاکھ دی گاں لموچڑ گاں سائیوال نسل دی گاں سٹیلین گائیں اے بڑی مہنگی گائیں ویخ تین نا دی پیدا تھان ویخ دودھ وہنا پریا پیا پا میں 2 دن دی ڈکی ہوئے دودھ بڑھائیں انہیں کہا بالکل ٹھیک ہے انہیں کہا 2 لاکھ منظور انہیں کہا رسا پڑاؤ گاں دا رسا پڑے آئی بپاری نے کہا توڑ کے وے کہاں جے تے بچہ ایدہ آیا دے مگر چلے گا انہیں بچہ توڑیا گاں توڑی بچہ نہیں توڑیا گاں تور پئی گانو کہندہ کرما والی ہے 2 لاکھ پرے آئی پچھا پونکے نہیں میں کیا انہیں کیا میرا نہیں گانو کیا انہیں کیا میرا نہیں بچے نو پچھیا انہیں کیا میری نہیں دودھ دا پائی وال میری نہیں انہیں گانے کیا میرا نہیں اللہ بھی بڑا سیانا ہے اللہ نو پتا پاکستان چاشق بھی بڑے جمنے نے تے حضور دے غلام بھی بڑے جمنے نے اللہ نے کیا قُلِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اللہ کریم دا قرآن کہندہ ہے اللہ نے لفظ اتباع مفسری نے لکھیا عربی چ طبیعہ گاں دے بچے نو کہندے نے جڑا گاں دا بچہ ماں دے پیچھے چلے مفسرین نے فیصلہ کیتا لوگوں لفظ اتباع اللہ نے قرآن چ پا کے اے دنیا والیاں نو دسیا ہے سونیا قیامت تک مولویاں کہنا میرا ہے سونیا تنے نہیں میں تیرا ہے اے دوویں جھوٹے نے دوواں نے آکھنا میں تیرا ہے ایک نے آکھنا تنے جھوٹے نے میں تیرا چوتھے مولوی نے آکھنا تنے جھوٹے نے میں تیرا ہے سونے قیامت تک ارباں خرباں کہن گے میں تیرا ہے پر میں انہوں مننا گا جیڑا تیرے پیچھے لگے گا بولو جیڑا تیرے فرقہ بریت دا ترولہ ہی مکا دیتا چلیا تو فرقیہ مگر لگا ہے مسجد میری ہے درس میرا ہے فلانی دا ہے فلانے دا ہے ناصر مدنی دے نزدیک اونلی مسلم بس مجھے تفریق کوئی نہیں چاہیے اونلی مجھے مسلمانوں کا اتحاد چاہیے چلیا تو مسجدہ منڈلی میں میں نے گردوارے لے چل موتھے تقریر کر دا گرجے لے چل موتھے کر دا میں نے سکھ سن دے نے سکھ اپنے چیلنا تے سنن دے میں کی وجہ ہے میں چاہنا ہے میرے نبی دی امت اے لفظ جو نکلے جدو اللہ نے کہا سونے کہن گے سارے میں تیرا ہے حضور نے بھی کہا مانا لئی وا صحابی میرا اوہی ہے جڑا میرے تے میرے صحابہ دے پیچھے لگے گا اللہ نے بھی کہتا ہے سونے تیرا اوہی ہے جڑا تیرے پیچھے
اسی کنا کو پیچھے لگن دے اے منڈیاں نوں ویکھ لو انہاں دیاں کٹیاں ویکھو اللہ جاندا بازوਆਂ تے نام لکھدے نے بلیٹاں نال چٹیاں باواں کڈ کے تے مار ماردے نے بلیٹ جویں بوٹے کوڑے پرانے دور چ چھریاں ماردے سی نا اینج جناب ماردے نے بلیٹ پھر انگلش پوچھدے نال دے احسان الحق صاحب اس کا سپیلنگ کیا ہے بریسٹر صاحب اس کا سپیلنگ کیا ہے پوچھن گے ایک دوجے جنوں اللہ جاندا جڑے منڈے نوں کلمہ نہیں نا صحیح آوندا وہ بھی انگلش چ اپنی مشوق دا نام لکھی پھردا سچی کا یہ مسلمان نے وضع میں تم نصارہ تمدن میں تم یہود یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے حنود و یہود تانو دیکھ کے شرمائے اینج سپیلنگ لکھ کے نا پھر فیس بک تے لائیو بخون دے آپ کی خاطر کچھ بھی کر سکتا ہوں پوری دنیا ویکھے کہ امت مسلمان دے بچیاں دی ایک کرتوت ہوگی پوری فیس بک تے لائیو بخون دے نے بازو کہ پھر آپ کی خاطر میں کچھ بھی کر سکتا ہوں چوہے مر گولیاں کھا سکتا ہوں میں ہیڈ پھر مر سکتا ہوں یہ للیانی والی نہر راجہ جنگ کے قریب جو ہے اس میں ڈوب سکتا ہوں میں چوہے مر گولیاں کھا سکتا ہوں اپنی کان پٹی پہ گولی رکھ کے مار سکتا ہوں وہاں دی مر جا مینوں اور بتھیرے چلیا جڑی ماں پیو دی سکی نہیں تیرے نہ گل کر دیئے وہ کل تیرا کزن تیر تو سونا ویکھے گی تے انہوں کہے گی جانو آپ کی خاطر میں کچھ بھی کر سکتی ہوں میں ماں پیو نہیں چھڑیا تو ایک ہی شاید آ جا دس جیڑی ماں باپ دی پگ دی سکی نہیں وہ کل تیرا سونا کزن ویکھ کے تیرے منہ تے تھوڑے جناب والا نب جی کالو کلو پھر جائے کریم کرونا تو ہٹ جائے انہیں دوجے نقصان آجیں پلیز ایکسکیوز می آپ کا نمبر کیا ہے آپ کون سی سم یوز کرتے ہیں کون سا نیٹ یوز کرتے ہیں کدھر رہتے ہیں بیٹھیں آپ کے لیے چائے بناؤں گرین چائے بناؤں وہ اینے جی کم سیدھا ہو جانا نہیں میریاں گلاں سیدھیاں چلیا جیڑی ماں پیو دی سکی نہیں وہ تیرے نال موبائل تے گل کرنے والی کل نو تیری عزت رکھے گی کل تیرا سونا کزن ویکھے گی تے ادھر میریاں گلاں بچیوں نوٹ کرو ایڑے موبائلاں تے گھیریاں جے نا اللہ جاندا اینو چھڈو ہاں جڑیاں ماں پیو دے گھر کھا کے ماں پیو دا ہنڈا کے ماں پیو دیاں سکیاں نہیں جدوں دھوتیاں تے پگاں دا رواج ہوندا سی عزتاں سانجیاں تے سب دا خیال ہوندا سی چھوٹے نو وڈے دی عزت دا یا ہوندا سی وڈے نو چھوٹے دا تے تیاں کواریاں ماں پیو دے سامنے داتن نہیں سی کر دیاں سرما نہیں سی پوندیاں اور کواریاں تیاں جناب اپنے نبی پنوئیے دی منجی تے نہیں سی بیندیاں تے پنوئیے سوریاں کار آن کے اپنی سالیاں دی منجی تے نہیں سی بیندے تے تیاں انہیں حیا والیاں ہوندیاں سی ماں پیو دے کار آن کے اپنے خامن دی منجی تے نہیں سی بیندیاں تے ساس دے سامنے جوائی اکھ نہیں چکدا اینا حیا ہوندا سی ہون منڈے اپنی بیوی نہ کٹ گلاں کر دے سورے آگے سالیاں نہ بہتا ہیچ ہیچ کہی ہیچ ہیچ کر دے سالیاں نہ بہتا گلاں کر دے اے حالات نے اے اسلام دا حلیہ بگار دیتا یار چپ کر جو یار گفتگو سنو یار تنو کیچ مونے لڑ دے سویرے ڈی ایچ کے اولی جایا جینا ہے بگر شرمانا ہانتے ہیں تنو کیچ مونے لڑن دینے تھے جی بیٹھ میں چپ کر کے سنو گفتگو سنو یار کڈی سنجیدہ میں تانوں مثال سمجھا رہے ہیں بچے چھوڑے موبائل اور گل سنتے آنا تینوں کتھوں امریکہ چو آ گیا اس لئے کال نکر چو بڑھ گیا اللہ جاندہ ویکھو نا بالاں دا حال ویکھ لو اللہ جاندہ ایک کے گل سمجھا رہے ہیں پترو ساڑھا حال ویکھ لو کیڑا بن گیا باواں تے نام لکھ دینے بلیٹن اللہ نہ کرے جوانی چ بندہ تور جے تے قبر چ جو فرشتے صاحب لین ہون تو نہ ویکھ کے آکھنا من ربو کا جدو نہ باں ویکھنی نا تو نہ آکھنا انٹرنیشنل بغیرتا ہے یہ تے بغیرتی دی مور لوا کے آئے چلیا تینوں پتا نہیں تو نبی محمد کریم دا امتی ہیں جدی امت چاند لگے حضرت عیسیٰ علیہ السلام نے بھی قرآن دا کاری بن کے ہونا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے بھی حضور دا امتی بن کے ہونا ہاں انعام کچھ نہیں تینوں کہندہ بس اللہ جاندہ توجہ میرے والے امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہو میرے موبائل دی لائٹ بند کروں عرض کرنا چاہ رہے اگے مولوی کٹ چمکدا لائٹ ویکھ کنی پین دئی ہے عرض کرنا چاہ رہے ہیں موبائلاں دیاں لائٹاں بند کرو صرف ویکھو نا اے چلن دی ہے لائٹ اینی بڑی ہے احمد مجتبی نو ماننے والو میرو میں تانوں اج سمجھاتا ہے فرقہ وریت دے رولے چھڈو اونلی کملی والے دے پیچھے لگو حضور دی تابعداری کرو میرے نبی دے نقش قدم تے چلو نا عرض کرنا پیا میں ایک نبی مدینہ تو نبی ہے عالم نہ شہرادہ سینہ لوکاں دیاں لاکھ
ठारा साडी ठार मदीना है। मिल के पढ़ना है साडी ठार जे करना दीदार मदीने वाले दा। पटी सारे पढ़ना जे करना दीदार मदीने। जिन्हें करना हो पढ़े बाकी ना नीला पढ़ी जाओ। जे करना दीदार मदीने नबी जिदा नबी ओ बोले बाकी चुप रहन। जे करना दीदार मदीने बन जाता। बस नारा नहीं मारना। जिंदाबाद उन्होंने नारे च लिया के की मिले तेरे तकरीर तो मैं करन दे इनू किनू वहाना ही हाँ नहीं और बना ला हम। जे करना दीदार मदीने सारे पढ़ना है। जे करना दीदार मदीने बन जाता बेअदार मदीने वाले दा। हज नमाजा रोजे तेरे कुछ भी नहीं। गड्डियां बननिया सड़क डकनिया कुछ भी नहीं। मथड़े बनने दगेगा देनिया गलियां सजाइया कुछ भी नहीं। जे अमल विच नहीं प्यार मदीने वाले दा बन जाता बेअदार मदीने। अमल च प्यार लिया जे अमल च नहीं प्यार मदीने बन जाता बेअदार मदीने। अर्ज करना चाह रहा मुसलमानों जदों इमाम अंबिया नूं मानने वालों मेरे मदनी ताजदार दा कलमा पढ़ने वाले मदीना तैयबा वे लड़की अपने घर च काम करती पई है। मदीने दियां औरतां अपने हाथ नाल काम करदियां सी। मैं सही बुखारी च हदीस पढ़ी है मुस्लिम च पढ़ी है। मेरे नबी ने फरमाया जेड़ा मेहनत करने वाला हाथ अल्लाह दे हबीब फरमाते ने मैनू बड़ा सोहना लगदा है। जेड़े हाथ मेहनत करने वाले ने ये मैनू बड़े प्यारे लगदे ने। बल्कि मेरे नबी करीम दे कोल एक बंदा आया सी भीख मंगण। मेरे नबी फरमांदे ने बच्चिया अज दे दित्ती कल फिर मंगेगा कल दवांगा परसों फिर मंगेगा। तेरे घर च कोई समान हैगा जी आप फरमांदे ने सब कुछ लैके आओ। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। मेरे नबी फरमांदे ने लै आओ। जदों समान लै आंदा वे मेरे नबी ने कहा बेटा एदी बोली लाओ ना। मेरे नबी ने बोली ते रख दिता। मस्जिद दे विच आप फरमांदे ने एदा समान कोई ले लवे। एक सियाबी आंदा सोनिया है ते एक दिनार दा है मैं 2 दिनार लेना वे। मेरे नबी ने वेख्या ना 2 दिनार मिल गए। आपने 1 दिनार उन्होंने दिता। कहते ने अपने घर दा समान वास्ते रख लाओ ना जी खान पीन वास्ते 1 दिनार मंडी लै जाओ जाके उतो कुहाड़ा ले आना। कुहाड़ा मेरे नबी ने मंगवाया। मेरे नबी ने नबूवत वाले हत्थां नाल उस कुहाड़े च आप दस्ता ठोकिया ऐ लोहारा तरखाना दी बिस्ती ना करया कर काम करना को मेना नहीं। कोई तेरी दातरी दे करना भी दंदे कड्डे कोई मंजियां ठेके वीरा कोई फर्नीचर बनावे कोई मेना नहीं। मेरे नबी ने नबूवत वाले हत्थां नाल मीरा उस कुहाड़े च आप दस्ता ठोके आओ। दस्ता ठोक के मुस्तफा फरमांदे ने आ कुहाड़ा फड़ ते जंगल नूं चले जाओ 8 दिन मेरे मत्थे नहीं लगना। उथों बालन ले आओ मदीने लिया के वेचिया कर अल्लाह रोजी च बरकत पा देगा। ये सहाबी गया जंगलों च इन्हें लकड़ां कटियां मदीने दे विच लिया के ने टाल ला लिया। इहदियां लकड़ियां ते डच्चे विकन लग पे। मेरे नबी मिले ने आप फरमांदे ने मां हाजा पुत्रे की है व्हाट इज दिस ए की है। नंदा सोनिया लकड़ियां दा टाल बनाया है। आप फरमांदे ने फिर किवें गुजारा हुंदा है। आंदा सोनिया घर दा समान भी बन गया है पैसे जेब च भी बड़े ने अल्लाह वास्ते खर्च भी कर देना है मुक्कन दा ना ही नहीं लेंदे। साढ़े इत्थे रिवाज चल पाया मैं उमरे ते जाना 10,000 घटदा तुसी दे दो। इस उमरे का की पता जो मंग के करदा फिर। साढ़े रिवाज चल पाया जी मैं कराची जाना मेरी जेब कट्टी गई तो किराया देना जी। साढ़े रिवाज चल पाया जी मैं मसीते बैठा था मेरी घड़ी चुकी गई जी मेरी मदद कर दो।
ہاں ساڑھے رواج چل پیا جناب میری تھی دی شادی ہے تے مولوی جی کوئی مدد کرو میں کہا کیڑی تکلیف ہے جڑا تھی نو ڈیس دینا جائز ہے تو اونج لابی اوہ جا رشتہ جڑا کچھ بھی نہ لوے شریعت نے تے کیا تیلا بھی نہ لاؤ صرف خالی نکاح پڑھاؤ جنہوں کچھ بھی نہیں نہ گا وہ قرآن دیاں صورتاں اپنی بیگم نو زبانی یاد کرا دے اے حق مہر تے نکاح ہو جائے یہ سارے سیاپے تے ساں آپ پائے اے جی میں 100 شادیاں اجتماعی کردہ ہیں جی بڑا وڈا رائیون دا سخی ہے چلیا کٹا تو سخی دی مخالفت کر رہے ہیں تینوں کی سواب لگا سواب تے تا دینا تو کڑی منڈے نو ایگری کر کہ نہ تو کچھ لینا تے نہ تو کچھ لینا ہے تے دیگا میں پکا کے تڑا ولیمہ کر دینا تے نکاح پڑے نہ مولوی کچھ لگے اس 100 اجتماعی شادی تے جیز بھی دیں دیں سارا کچھ کر دے تے پھر قوم نو تے آپ بگاڑن دیں مولوی 100 اجتماعی شادیاں کرن دیں 200 وہ جتھے ہوئے ایک کملہ انہوں سمجھاوے بیڑا جتھے ہوئے بیڑا کملہ انہوں سمجھاوے جتے سمجھاؤن والے کملے ہو جائیں انہوں کون سمجھا حضور نے تے ویروں لوگاں نو کیا انہو لا یحب المسرفین فضول خرچنا اللہ پیاری نکا وہ نبی پاک نے تے کیا بیٹا تیرے کہندہ آپ نے فرمایا کچھ سونا ہے گا ایک صحابی سی نبی پاک دا کہندہ سونا ہے میری شادی کر دو فرمایا سونا ہے گا نہیں چاندی نہیں پتل نہیں کوئی چھلا لوئے دا نہیں آپ فرماندے نے کوئی قرآن دیاں صورتاں یاد کہندہ قضا و قضا قضا و قضا قضا و قضا فلامی یاد فلامی یاد فلامی یاد آپ فرماندے نے پھر کہندہ سونا قرآن ہی ہے گا اور ہے کی فرمایا اینیاں زبانی صورتاں اپنی بیگم نو یاد کرائیں تیرا حق مہر بنتا ہی میں نکاح پڑھ دیتا ہے جا کے اپنا کار رسا اس سارے سیاپے خرچے اسی اپنے گھتھچ آپ پائیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ مصطفیٰ نو اساں رول ماڈل منیا کس دینے دسو عشق رسولو تانو ربی الاول چی عشق رسول ہوتا ہے شادی چی عشق رسول نہیں غمی چی عشق رسول نہیں دکان تے عشق رسول یاد نہیں سفر تے عشق رسول یاد نہیں دیکھن تے عشق رسول یاد نہیں یار لیٹ بند کر موبائل دی میں فارسی بولی ہو دو یار بند کرو پلیز میری اکھاں نو پہندیاں نے موبائل دی لائٹ اکھاں نو بند کرو پلیز عجیب گل یار ساڈے منڈیاں نو کی سمجھ آوندا ہے ایڈی سنجیدہ میں تانوں گلاں سمجھا رہے ہیں ضرورت دے تحت معاشرے دے اندر بگاڑ چکے اپنا دی گھراں دے کار ٹبراں دے ٹبر بگڑ چکے شادیاں تو جڑی جا رہے نے ماں پیو قرضے لوندا ہی قبراں چ جان دیا کو حج عمرہ نصیب نہیں کسے او بولو ہو رہا ہے کہ نہیں ہو رہا گھراں دے کار ٹبراں دے ٹبر بگڑے آپ نے فرمایا تیلا بھی نہیں لگا جا تیرا نکاح تے ساڑھے جناب جی کڑیاں منڈے فیون دے حافظ صاحب قبران جان دے ادھروں منجیاں آ رہی ہیں ادھروں رضائیاں تے نواں بھی ایڈیاں سیانیاں اور رضائیاں سام کے رکھ دیا نہ ساس ورتے نہ سورا اگا میری تی جموں میں انہوں جے چلاما واہ بھئی واہ ککڑ کھیر ڈائی تے اپنے سر کرو کرگوائے نلے پڑھوا کھوا اجتماعی شادیاں کرو پر کرو ہونجے جویں محمد مصطفیٰ نے کی تھی لڑکا اپنے کار پہلیاں چیزاں چ برتن دیا رہن دیا کہ نہیں تے ایک کڑی نال پانڈے مک جانے ایک کڑی نے ٹی سیٹ مک گیا پھرنی سیٹ مک گیا سوپ سیٹ مک گیا واٹر سیٹ مک گیا پرچ سیٹ مک گئے ایک کڑی آئی ہے تے سارے پانڈے مک گئے کی گل انہیں سارے پانڈیاں چ کھانا ہاں چلیا تو نواں تے نظر رکھ دا کہ کوئی میں نو پانڈے پاندے نے پوکھ ننگ کو کی منگ جڑا کھلا لاوے ٹانگ منگتیاں کو منگنا لانتیاں دا کم جی نہ کھادا منگ کیوں نہ منگتے مر ٹانگ کے ذوفت طالب والمطلوب منگن والا بھی کمزور تے دین والا بھی کمزور او دے کل منگ جڑا ساری کائنات میں دے میرے بچوں اینا چیزاں تو باز آؤ کوئی لڑکی تانوں کہے نا جی میرا ماں پیو نہیں ہے گا تو میں نو جیز لائے دو انہوں تبلیغ کرو کہ تینوں جیز کا دی لوڑے اسلام نے جیز دی اجازت نہیں دیتی آری 200 بندے دی جنج لائے جاندے شریعت بھی اجازت نہیں دیتی آری 500 دی جنج لائے جاندے یہ بھی شریعت نے اجازت نہیں دیتی کوئی بندہ ہاتھ کھڑا کر کے دسے کہ عشق رسول صرف ربی الاول چاہیے کہ 10 دن گلیاں جو پنگڑے پالے پہاڑیاں بنا لیاں بس بھی لالا لالا کر لی اینے دن عشق رسول مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی نبی پاک دی غلامی تے ماں جدو کلمہ پڑھ لیا ہے کلمہ پڑھن تو لے کے قبر تک تینو حضور دی غلامی چ رہنا پہنا میں چوری صاحب اونٹ لین گیا قربانی تے
تے میں اونٹ پھڑیا انہاں مینوں نکیل پھڑائی تے میں نکیل پھڑ کے نہ انہوں کیا اوچ او تھلے بیٹھ گئے مینوں اودن سمجھ لگی کچھ علم بندے نوں پھر تر کے بھی ملتا ہے کتاباں چ تے میں پڑھیا سی نا کہ عربی چ مسلم اس اونٹ نوں کہندے نے جدے نک چ نکیل ہوے او دا مالک انہوں جتھے بٹھائے اوتھے بیٹھ جائے جتھے چلائے چلے مگر مینوں اے علم پریکٹیکل لبا منڈی چوں میں شاہپور گیا اونٹ لین بھائی اسرار میں منڈی چ جدوں اونٹ دی پھڑی نکیل میں کہا اوچ او بہ گئی میں کہا واہ مالک اجے میں پٹھے بھی نہیں پائے تے اونٹ نوں پتہ لگ گیا ہے کہ جدے ہاتھ چ میری نکیل ہے او میرا مالک ہے تے میں انہوں کہا بیٹھ جا تے بیٹھ گئی ہے او فو اسی مسلمان ہو کے تے ساڑھے نک چ حضور دی غلامی دی نکیل ہے تے وما آتاکم الرسول فخذو جتے میرا نبی روکے اسی روک دے بھی نہیں جتے میرا نبی چلن دا کم دا ہی چل دے نہیں جو پکڑائے اسی پڑھ دے نہیں علامہ اقبال نے کہا مسلم انہوں کہندے نے جدے نک چ نکیل مصطفیٰ دی غلامی دی ایتھے ویڑ کا جڈا مرضی پوتریا ہوئے نا انہوں ناتھ پا دو بندے اندھے اے تینوں میں رائے میں نے ناتھ پا دانگا تو آمی رہی ہے بولو کہیں دے نہیں پنجابی جدو آ لڑ دے نا آپس چ جٹ راجپوت رائیں تو آندے نے تینوں پتہ ہی نہیں تو کیڑے پونڈا دی کھکھڑ نو ہاتھ پایا تینوں ناتھ پا دانگے ہیں ناتھ دا مطلب ہے جنہوں ناتھ پا دیو سیل ہو جاتا ہے بولو کڈا ویڑ کا پوتریا ہوندہ انہوں ناتھ پا دو سیل ہو جاتا ہے ایدہ مطلب ہے اللہ نے اپنے محبوب نو کیا سونیا تیرا غلام بھی ہوئے گا جدے نقچ تیری غلامی دی علامہ اقبال نے ترجمہ کیتا کی محمد سے وفا تم نے تو ہم تیرے ہیں اچھی بولو کی محمد سے وفا تم نے یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر کامی تو سب کچھ نام کام اللہ جاندہ ہے منڈیاں نے کڑیاں دی غلامی دی ناتھ پائی ہے روز کہندے نہیں جانو پلیز مان جاؤ نہیں میں نے نہیں ماننا پلیز مان جائیں پلیز اللہ جاندہ گھنٹہ مناؤن تے لاؤن دے پھر گھنٹہ گلا کرن تے لاؤن دے پھر وہ روس جاندی ہے پھر مناؤن لگ پہ تانے نہ دا حوصلہ ہے روز مناؤن دے روز روس دے روز مناؤن دے روز روس بولو یہ منڈیاں دا کام ہی ساری دن ہے ساری رات ہے پھر توجہ ادھر ویکھو بچے تیان مدینہ تو نبی ہے تے لڑکی کارچ کام کر رہی ہے تو گل چلی سی نا لڑکیاں اللہ جاندہ کارچ کام کرن میریاں پہن بیویاں ان تے قسمیں بالا نو پیمپر لا چھڑ دیاں ڈیفینس چیک میرا بیلیو میں نواندہ مولوی جی میری بیگمان دی ہے میں اپنے بچے نے پیپر لے ہونا جانو مجھے اس سے سمیل لاتی تے میں جمعیاں کا دلی سی آتی جے سمیل لاؤں دی ہے ہاں اللہ جاندہ بچیاں نو پیمپر نہیں لا سکدیاں تے اوہی ماما سی نا پتر تیان اوہی تے ماما سی نا جڑیاں ہتھاں نال بالاں دا گون توندیاں سی پوتڑے توندیاں سی کی تے لان تے ٹنگے ہوندے سی ایک سکھ دا ہی بن دیندی سی دوجا سکھ دا ہی بن دیندی سی اوہی تے ماما سی ہن پیمپر لا کے بھی نہیں جناب اعلیٰ تے خبر کپڑے دھون والی مشین کپڑے سکاؤن والی مشین روٹی پکاؤن والی مشین آٹا گنن والی مشین قسمیں جناب ڈرائی مشین کوئی شے نہیں جڑی مشین اے بیبیاں تے چاہیے 2 رکعت نماز نفل شکرانے دے اللہ کول اے پڑھ یا اللہ شکر ہے اس دور سے جمعیاں جدو ہر کام مشیناں نال سیدہ فاطمہ زہرا جنت دی ملکہ محبوب دی بیٹی ہے علی دی بیوی ہے جنت دے سرداراں دی ماں جنتی ملکہ ہے چکی پی کے جنت سردار پالے نے چکی پی کے جنت سردار پالے تے اسی اپنی تیاں نوں فون تے پوچھ دے تیری ساس تیرے کو کام تے نہیں بہتا کراؤندی لے بندہ پوچھے تو اینوں تے شیشے چ لاونا کہ جیب گھر چ کسے نے ویکھنا تو اونوں کام کرن دے تیرے گھر 20 سال کر دی رہی سستا کر دو تے کی ہو جائے تے کئی منڈے اللہ جاندہ ہے اپ ٹو ڈیٹ نے اے کڑیاں جڑیاں فیس بک تے اے جناب جی کر لیندے نا ٹھیک سٹی بٹی جوڑ کے نکاح وہ آندیاں یہاں دیاں پہلی رات جان مجھ سے کام نہیں ہوتا وہ بھی سویرے اٹھ کے اندہ ماما میری بیگم سے کام نہیں ہوتا بندہ پوچھے تو بیمہ کرا کے شیشے چلاؤں تو انہوں کہہ بھی میری ماں نے مینوں 20 سال پکا کے کھوایا ہن میں کما کے لے آواں گا تو پکا کے کھوانا اللہ جاندا ہے لو جو کچھ ہو رہے ہیں کوئی کسے نو کسے دا حیا نہیں بیٹا توجہ میرے والے بچے ادھر
जेड़े वाले अल्लाह जानदा तवज्जो रखया करो मुसलमान भाइयों। मदीना तो नबी औरत घर दे अंदर लड़की बड़ी खूबसूरत ते काम करदी पई है, झाड़ू दे रही है। मदीने दा एक नौजवान गुजरिया, कहंदा एक्सक्यूज मी प्लीज, मेरी फ्रेंड रिक्वेस्ट एक्सेप्ट कर लो। मैंने ईमो पे, व्हाट्सएप पे, मैसेंजर पे, ट्विटर आप पे जनाब रब्ता कर लिया। ये मेरी प्रोफाइल पिक्चर है, ये मेरी आईडी है, ये स्क्रीन शॉट है, ये वॉलपेपर पे लगा लो। मैं आपसे लव करता हूँ, इश्क करता हूँ, प्लीज आप मेरी बात माने, मेरे से फ्रेंडशिप कर लो, दोस्ती कर लो, बॉयफ्रेंड गर्लफ्रेंड। ऐसे वजह तो तेरा अज तलाकों की रेशो आम होगी। मेरे को जस्टिस बैरिस्टर जुमा पढ़ना है और जस्टिस साहब ने और बैरिस्टर साहब वकील बहुत बड़ा लाहौर हाई कोर्ट का मैनू कहंदा मदनी साहब मैं तुहानू दसदा मैं कि 60,000 केस लाहौर च साल च फाइल होया तलाक दा। 60 नू 2 ना ज़रब दो, 1,20,000 घराना मुतासर होया। 1,20,000 च 2 बच्चे ला लो, 2,40,000 दसो फर्द मुतासर हुए ने। मैनू दसो लोगों साल च तलाक दी रेशो क्यों बड़ी है? लड़कियां लड़के क्यों नहीं एक दूसरे को एक्सेप्ट कर रहे? क्यों नहीं गिरा जनाब जी एक दूसरे च बर्दाश्त? ओदी एक वजह सामने आई है, ये सानू लाख साहब भी है मेरे नाल एग्री करनगे ना जी। कॉलेज च ट्रेंड चल गया है, ये मेरा बॉयफ्रेंड है, पापा ये मेरी गर्लफ्रेंड है, ये मेरा बॉयफ्रेंड। बेटा ध्यान ना जैकेट लैदर प्लीज बैठ जा 2 मिनट, ए गल तेरे सुनने वाली सी, तुर पे छेती आ जावी शीशो करके, मैनू पता है अल्लाह जानदा। याती मां ने तवज्जो मेरे वाल बड़ी केड़े टाइम तेनू आया है, तवज्जो मेरे वाल गल सुनने वाली सी। अज तलाक दी रेशो ज्यादा क्यों वधी है? लड़कियां ने ट्रेंड चला लिया, पापा ये मेरा बॉयफ्रेंड है, वो आंदी मामा ये मेरा बॉयफ्रेंड है, वो आंदा पापा ये मेरी गर्लफ्रेंड है। कहता डोंट वरी कोई बात नहीं पुत्र, तुसी भी कंजर ते असी भी कंजर है, कोई गल नहीं। कोई हसन वाली गल नहीं, बेत है तो गल ते रोन वाली। मैं 2,40,000 घर दे दुख की गल करन दिया तुसीं रसन टपन लग पे। मैं तो रोना रोया है कि 2,40,000 2 बच्चे ते 2 फर्दां दे घराने ते घरानियां च 10 बंदे भी हुंदे ने, 12 भी हुंदे ने, 18 भी हुंदे, 20 भी हुंदे। जिदी एक जद आंदे धी दुखी होदी जद दुखी हो जाए, सारा खानदान दुखी हो जाता। दसो बई इस बच्चियां ने जड़ी तलाक दी रेशो वधी, ये पिछे गल की है? इनू पले बनो बॉयफ्रेंड गर्लफ्रेंड ये रिश्ता बना लिया, एक बदलिया दूसरा, दूसरा बदलिया तीसरा, वह नंबर डिलीट उन्होंने ब्लॉक किया, नवा बना लिया, नवा जी बदलिया तीसरा बना लिया, तीसरा बदलिया चौथा। वो लड़कियां ते लड़कियां दे माइंड सैटअप इंज दे बन गए ने कि जिस तरह फ्रेंड बदलिया जा सकता है इस तरह हसबैंड भी बदलिया जा सकता है। उन्होंने जनाब जदों शादी हो जाती है लड़की लड़के दी, वो गल करदी बंदा आंदा ऐसे करो डोंट टच मी, आप कौन होते मेरी जिंदगी में इंटरफेयर करने? आपको पता नहीं मैं आज़ादी चाहती हूँ, मेरे पे आप हुक्म नहीं चला सकते। आप मेरे हस्बैंड जरूर हैं मगर कहना मैंने अपना ही माने, मर्जी मैंने अपनी करनी। वो मुंडा आंदा भी मैं निकाह करके भी तेन कुछ नहीं कह सकता, वो आंदा तेन तलाक दी, वो ठीक है मैंने होर बथेरे। हुण तलाक इधरों हो गई, लड़की गई घर, लड़का गया अपने घर। हुण कलमा पढ़ के दसो इन्ने बैठे हो, दूजी शादी की, वो जदों आई फिर नवीं, उन्हें गुस्सा विखाया, उन्हें कहा तू पहली ना वस लैंदा, वो दूजे ने किया उन्हें कहा तू पहले ना वस लैंदा, एडा चंगा हुंदा। तलाक दा दरवाजा फिर खुल गया। मेरे भाइयों आज उम्मत मुसलमान दे अंदर भाई एक बंदा बाहर जाए तो बाहर तो चुप चुप करा के। आज तलाक की रेशो क्यों ज्यादा बड़ी है? आज उम्मत मुसलमान दे अंदर कुव्वत बर्दाश्त खत्म हो गई और कल्चर ने वेखो ना कॉलेजां यूनिवर्सिटियां दी आजादियां ने तेरियां बेटियां बेटियां नूं क्या दर्श दिता है कि वो इत्थों तक वीरा अदमे बर्दाश्त फैल। फिर तवज्जो भी कोई गल नहीं, इधर तवज्जो फरमा, क्यों भी ए जड़ी मैं चीज़ हाईलाइट कर रहा हैं अजकल ये मामला चलन दिया करनी चाहिए। गर्लफ्रेंड बॉयफ्रेंड इस इत्थों ही तो निज़ाम चले, इससे वजह तो अदमे बर्दाश्त फैली है। लड़की लड़के नूं एक्सेप्ट नहीं कर रही, लड़का लड़की नूं एक्सेप्ट नहीं कर रहा। वो कहती मैं अपनी मर्जी करूँगी, वो कहता मैं अपनी मर्जी, वो कहता मैं तो अपने प्यो की नहीं मर्जी चलन दी, तेरी को मर्जी चलन। जो लड़का कहेगा ना पापा इफ़ यू डोंट माइंड गुस्सा मत करना, मैंने अपनी मर्जी की करनी है शादी, तो समझ फिर वो अपनी बीवी की भी मर्जी बर्दाश्त नहीं करूँ। मैं अपनिया भैनों को एक गल कहांगा, भैनों जिहड़ियां तुसीं मोबाइल ते ये लड़कियां नूं अपनी जिंदगी दे दिंदियां, जिहड़ा अपने बाप की मर्जी नहीं चलन दे रहा कल नूं सोच तेरी मर्जी चलन दा। सोचण वाली बात है।
جنہیں اپنے جمن والے دی مرضی نہیں چلن دیتی وہ تیری کیویں مرضی چلن؟ اے سنیا جی مدینہ طیبہ دی عورتیں جھاڑو دے رہی ہے، لڑکے دی نظر پہ گئی، دروازہ کھلا رہ گیا میں لڑکی نے ویکھیا، انہیں فوراً فرینڈ ریکویسٹ بھیج دیتی ہے، فوراً کہا کہ میں آپ سے پیار کرتا ہوں۔ لڑکی نے کہا بالکل ٹھیک ہے، آپ اگر میرے سے پیار کرتے آپ کو میری بات ماننی پڑے گی۔ انہیں کہا میں آپ کو شاپنگ کرا سکتا ہوں، پیکجز مال، ہیپر سٹار، میٹرو، میں آپ کے لیے کچھ بھی کر سکتا ہوں، آئی فون ایپل لے کر دے سکتا ہوں، گلیکسی موبائل لے کر دے سکتا ہوں، آپ کو اچھی شاپنگ کرا سکتا ہوں، میں سب کچھ کرنے کے لیے تیار۔ لڑکی نے کہا میں آپ کو ایک لوکیشن دیتی ہوں، رائے ونڈ کی کسی مشہور پارک کی لوکیشن نہیں، لاہور دی کسی مشہور پارک دی لوکیشن نہیں۔ عرض کرنا چاہ رہا مدینہ طیبہ دی لڑکی حیا والی ہے، انہیں کہا تو تے مینوں کہہ دیتا ہے پر میں بھی لوکیشن دینی ہے۔ کہندی وے کرما والیا تو مینوں کہا میں 10 مننا گا، بیٹا ذرا گیٹ چوں نیچے بیٹھ جو، پچھلیاں نوں نظر آؤں دو بزرگاں نوں، بیٹا نیچے بیٹھ جو، گفتگو سنو بڑی قیمتی بات ہے۔ کہندی وے اللہ والے ہو نیچے بیٹھ جو بچو، کہن لگی وے اللہ والے آؤ میں لوکیشن دین لگی، سنو میرے بچو لوکیشنہ دین دے جے پارکاں دیاں، جوس پوائنٹاں دیاں، پردیاں چے بیٹھ کے جوس پینے والو، اے مدینے دی لڑکی ہے، مدینہ مدینہ کر دے جے، مدینے دے نام تے پیسے سڑ دین دے جے، مدینے دے نام تے مولوی رجا دین دے جے، مدینے دے نام تے رولا پا دین دے جے۔ اب ایک مدینے دی لڑکی ہے، انہیں لوکیشن سینڈ کیتی ہے، کہندی اللہ والے آؤ تینوں مسجد نبوی چے فجر دی نماز حضرت عمر دے پیچھے 15-20 دن پڑھنی پینی ہے۔ کتنے دن؟ 15-20 دن 30 دن۔ انہیں کیا خرچہ ہی کوئی نہیں، نہ پیکج کرونا پیا، نہ موبائل لے کے دینا پیا، نہ کسے پارک چل جانا پیا، نہ کسے جوس پوائنٹ تے خرچہ کرنا پیا، کام تے مکتاں چ بن گئے۔ انہیں کہا بس تو اچھا میں ایتھے ایک نکتہ بیان کرنے لگا ہے، رائے ونڈیو ایس سنیا جے، وہ یہ بھی کہہ سکتی سی مغرب دی نماز، یہ بھی کہہ سکتی سی عشاء دی، کیونکہ مغرب چ بھی اچھی قرآن پڑھیندا، عشاء چ بھی اچھی، وہ زور دی بھی کہہ سکتی سی، عصر بھی، زور عصر اس واسطے نہیں کہا کہ قرآن بلند نہیں پڑھیندا، مغرب عشاء اس واسطے نہیں کیا، فجر کیوں کیا ہے وہ دے چک نکتہ ہے، فجر دی نماز اس واسطے کیا کہ اس والے ایمان بڑا تازہ ہوندہ ہے۔ تسی پنجابی چلا لو، رائے ونڈ دے بازار چ صبح بندہ تڑکے جائے نا، جھوٹے تو جھوٹا بندہ بھی سویرے آندا ہے بھائی اللہ محمد دا ویلا میں جھوٹ نہیں بولنا، لینے تے گاہ وہ بولو، جنہیں کدی نماز نہ پڑھی ہوندی وہ بھی آندا اپنا پائی سویرے سر میں جھوٹ نہیں بول، کیوں جی گل ہے گی کہ نہیں ہے؟ چلو اینج لا لو، اے مسجد چ 5 نمازاں پڑھاندے نے، 5 نمازاں 4 نمازاں چ نمازی ایک دوجے نال شرارت کر لیندے نے، پر فجر دی نماز والے شرارتی تو شرارتی بندہ بھی اللہ جاندا ایک نکر چ بیٹھ کے اودے نال کال مال کے بیٹھا ہوندا، فجر ویلے شرارتی تو شرارتی بچہ، شرارتی تو شرارتی بندہ جڑا مسجد شرارتاں کر لیندا نا، وہ بھی بندہ فجر والے کدے نال کال مل کے بیٹھا ہوندا، اونچی بولو۔ ان پڑھ بندہ بھی میں سویرے ویکھیا جنہیں کدی نماز نہ پڑھی، نالے سیر کر دے نالے تسبیح پھیری ہوندے، جنہیں 5 نمازیں نہیں پڑھی ہوندی سویرے سیر کرن جاندے نالے تسبیح پھیری ہوندے۔ میں ایک بندے نے پوچھا کہ تسبیح پڑھن دیا صحیح دسنا نمازاں پڑھنا، آندا مولوی تسبیح پڑھن دو نماز بھی پڑھنا، نالے سیر کری اندر نہ تسبیح۔ پتر بیٹھ جو گفتگو سنو، اے توجہ نہ سنیا کرو، کلمہ پڑھ کے دسو فجر دی نماز کیوں آکے؟ اس لڑکی نے لوکیشن سینڈ کی تھی، سنو مسجد نبوی دی، ہن مسجد نبوی دی لوکیشن کیوں سینڈ کی تھی؟ اے دی بنیاد مصطفیٰ نے رکھی، سنو ایتھوں ایمان لبدا تے ہدایت لب دیئے، جدو فجر دی اجے اذان نہیں ہوئی تے پہلی صف چ بیٹھا، ہن جانو نے کیا ہوئے تے جانو فجر دی نماز نہ پڑھے، بولو جانو تے ادھی رات کہے نا جانو مجھے پائنیپل کا جوس چاہیے تے ادھی رات چونک چ جان، تے ماں کہے نا مینوں پتر پانی پیا، تو کریلے کھا دے، تو مچھی کھا دی، تو اندر لاب لائی، وہ تو انج تے جانو کہے تے گڈی پنچر ہوئے تے ریڑ کے لے جان گے، ہاں جانو کہے۔ اور سنو میرے بچوں، جیڑا والے فجر دی نماز امیر المومنین سیدنا فاروق اعظم مراد رسول نے پڑھانی ہے، خلیفۃ المسلمین مسلح تے آئے انہیں پیچھے نماز نہیں اتنی، اللہ اکبر، نماز نہیں اتنی۔ الحمدللہ رب العالمین
الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم كما خرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق بكلماته ويقطع دابر الكافرين ليحق ويبطل الباطل ولو كره المجرمون استستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم مختلف نمازاں چ مختلف جگہ تو قرآن پڑھیا والی من خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان إن بطش ربك لشديد يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فانساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وخافوني إن كنتم مؤمنين وامتازوا اليوم أيها المجرمون إلى ربك منتهاها جدو مختلف جگہ تو قرآن سنیا 15-16 دن فجر دی نماز ہے انہیں ایمو تے بلاک کر دیتا مسنجر تے بلاک کر دیتا واٹس اپ تے بلاک کر دیتا پروفائل پکچر اتار دیتی وال پیپر سکرین سیور لڑکی دا ختم کر دیتا ہو اپنی آئی چو تمام لڑکیاں فرینڈ کر دیتیاں بلاک کر دیتیاں انہیں جدو سارے رابطے ختم کر دیتے لڑکی نے 15-20 دن انتظار کیتا لڑکا نہیں آیا ہو انہیں فوراں لڑکا بھیجیا جا کے پلان لڑکے نو کہے رستہ بلاک کر لے آئی کدی نہیں آیا کوئی رستہ نہیں کوئی کال نہیں سندا جواب نہیں دیندہ تیرے وال کال نہیں ہوندی اس لڑکی نو اس لڑکے نے جواب بھیجیا کہنے نے بی بی جڑی لوکیشن سینڈ کیتی ہے او تو ہدایت بھی لب گئی ہے ایمان بھی لب گیا ہے جس جگہ دی تو لوکیشن سینڈ کیتی ہے وہ تو ہدایت بھی لب گئی ہے آج کتنے مسلمان لڑکے کھڑے نے
میں ایتھے آلیاں دی گل کرن لگا جڑے میرے سامنے مغرب بھی پڑھ دے، عشاء بھی پڑھ دے، فجر بھی پڑھ دے، زور بھی، عصر بھی، جمعہ بھی، عید بھی، عید الفطر بھی، عید الاضحیٰ بھی، جنازہ بھی، فرض کفایہ بھی، حج عمرہ سب کچھ کر دینے۔ مینوں دسو آج دے نمازیاں دا قرآن سن کے کیوں نہیں کسی دی لڑکی دا نمبر ڈیلیٹ کرنو جی کردہ؟ وہ معزز تھے زمانے میں، عامل قرآن ہو کر تم خار ہوئے تارک قرآن ہو۔ کتنے لڑکے نے جڑے مسجد موبائل لے آندے نے، کنیاں مسلم بیٹیاں دے نمبر نے، کنے مسلم بیٹیاں دیاں پروفائل پکچراں لگائیاں آئی ڈی تے، اللہ جاندہ وال پیپر سکرین سیور لگائے۔ تو قرآن نو منن والا ہوندا تے تیری آئی ڈی تے کدی کسے لڑکی دی پکچر نہ ہوندی۔ قرآن نو منن والا ہوندا تو اگر تے اللہ جاندہ محمد مصطفیٰ دا منن والا ہوندا تے کدی تیری آئی ڈی چ کسے لڑکی دا وال پیپر تے سکرین سیور نہ ہوندا۔ مینوں دس نوجواناں تو نمازہ بھی پڑھنا ہے تے تیرے موبائل چ مسلم بیٹیاں دے نمبر۔ آخری بلہ نے انہوں سنونا 1 بجے میں دعا کرونی ہے، سنیا جے کتنے بچے نے؟ اللہ جاندہ میں تانوں 10 محرم نو قبراں چ منڈیاں نو جناب پونڈی کر دیاں وکھا دینا۔ کڑیاں نے میک اپ کیتا ہوندا منڈے مگر اللہ جاندہ ترے پھر دے ہوندے۔ 10 محرم نو قبراں دا وزٹ کرو۔ جس قبرستان نو مصطفیٰ نے فرمایا سی کہ موت یاد کرنی ہے، اس قوم نے قبرستان نو بھی تفریح گاہ بنا لیا۔ لڑکیاں لڑکے شرع عام قبراں تے منہ ننگے لے کے پھرن۔ مینوں دسو تانوں مولوی نہیں دستے، میں تے دسن دیاں سیدھیاں گلاں۔ دل کے پھپھولے چل اٹھے، گیٹ چو بیٹھ جو یار، نیچے بزرگاں نظر نہیں آندا، چلے بچے نیچے بیٹھ جا۔ دل کے پھپھولے چل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی کر کے چراغ سے، جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے، زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی۔ سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے، خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھول۔ اے قرآن نورانی شیشہ تے رب دار دکھاوے، اس تے عمل کماون والا تے سدائی جنت جاوے۔ جڑے لڑکے لیٹرین چ اپنا نمبر لکھ دینے، نام لکھ دینے، مجھے ایک گرل فرینڈ چاہیے، مجھے کسی لڑکی کا نمبر چاہیے، کئی بسان دیا سیٹا مگر لکھ دینے، انہاں دا بھی تھوڑا علاج کر لیے۔ ہاں انہاں جڑے دکانہ تے سوڑ دینے انہاں دا بھی علاج کرنا۔ کھمڑی والے محبوب دا یار حیدر قرار علی کا گھر بھی کیا گھر ہے۔ آج میں جڑی رائیونٹ چ تقریر کر رہا میں تیرے علاقے چ لاگے لاگے نہیں کیتی ہے، اور اینی صلاح کر رہا میں، اینی صلاح کر رہا میں تاکہ میں نوں بتائے کہ نوجوان نسل کثیر تعداد چاہیے۔ آج دی تقریر اپنیاں بیٹیاں نوں نہ جی سناؤ، اپنے بیٹیاں نوں سناؤ، اپنے دماداں نوں، اپنے رشتہ داراں نوں، اپنے بھتیجے بھتانجیاں نوں۔ اللہ جاندا ہے کدھر گیا دور پرانا تے پہ گیا کیڑی راہ، سارا ٹبر پی لینے سا پائیا دودھی چاہ، اودوں دور میرا تیان لے ادھر کوئی پتر تیان کرو، بیٹھ چو بیٹھ چو۔ کدھر گیا دور پرانا تے پہ گیا کیڑی راہ، سارا ٹبر پی لینے سا پائیا دودھی چاہ، تے ہون موٹر سڑ جائے نا، بندہ چاچے کر پانی پڑھن جائے، دوجی بارہ بٹن سٹے نا تے چاچی لگ پہن دی، اے ساڑھا بھی ہون پمپ ساڑھ کئی سالے آجے، اچھا پاویں نہ بولے چاچی ضرور بولے۔ ان جو کئی چاچیاں یوٹرن لے لیا ہے، یوٹرن لے لیا ہے، کئی چاچیاں آپ نہیں بول دیاں، چاچے دے فیچ چاچی بول دیں۔ پتر تسی گیٹ چو کیوں نہیں بیندے ہو، تانو کیڑی بولی سمجھا، انہاں دے ایک رکھو بابا پیچھے اٹھ کے نہ ایک رکھی ذرا ہے۔ میں بزرگاں کر کے کہنا میں بھی انہوں نظر نہیں آندہ، تسی کھڑی کھڑی انہوں دے اگے بیندے۔ ہاں گل سنو بڑی قیمتی، اینو پلے بننا ہے۔ اودوں کزن سیاپا نہیں سی، بولو اودوں کزن چاچے دی تی پتریر ہوندی سی، ماسی دی تی مسیر ہوندی سی، پپی دی تی پپیری ہوندی سی، مامے دی تی ممیری ہوندی سی، رشتیاں دی وانڈ ہوندی سی، ماسی دا پت پرا مسیر ہوندا سی، چاچے دا پت پرا پتریر ہوندا سی، وڈا پرا پا ہوندا سی، چھوٹا ویرا ہوندا سی۔ جس گھر چ ایک پا ہوندا سی او دا ہی پا ہوندا سی، باقی کسے دا نہیں، پا والے دا ہی پا ہوندا سی، جو پا لاوندا سی او ہی پا ہوندا سی۔
ہاں گل سمجھو میں ٹھوس پنجابی چ گلاں سمجھانا ہے اور کئی ساڈے مسلمان منڈے نا اے پنجابی مولوی جی نو پنجابی نو اردو اونلی سپیکنگ انگلش میں تو کسی انگریز کر جمنا سی تو پنجابیاں کر جمیا کیوں کئی اپنے پنجابی زبان دی توہین کرنا پہ آپ کسی نو کہہ دیئے نا تو میں تو کو آکھے وہ تو پنجابی زبان دا لفظ ہے عربی چنو انتا کہندے نے انگلش چنو یو اور یور کہندے نے اور اردو چنو آپ اور تم کہندے وہ زبان دا لفظ پنجابی دا تو جڑا بدتمیزی والا نہیں اے جننے بندے نے لڑ پیندے نے میں تو کو آکھے چلیا تیری مادری زبان ہے اگر تو لفظ بدتمیزی والا ہوندا اللہ نے اپنے بندے نو دینا ہی نہیں سی اللہ نے اشرف المخلوقات بنایا تو بالکل نہ لڑیا کرو تو پنجابی زبان دا لفظ کئی مولوی لڑ پیندے نے اوے تینوں بولن دی تمیز نہیں تو میں تو آکھے لڑدے نہیں اچھی بولو اکثر بندے تو لڑ پیندے میں اپنی بھیناں نوں کہاں گا تو نہ لڑیا کرو تم لفظ پنجابی دا ہے ساڈی مادری زبان جیڑی قوم نے ترقی کیتی اپنی قومی زبان چ کیتی ہے کیوں بھی ترکی نے اپنی زبان چ کیتی ہے امریکہ نے اپنی زبان چ کیتی ہے سعودیہ نے اپنی زبان چ کیتی ہے اسی پاکستانی آج اردو نافذ کر دیا نا ادھے وکیلاں دا خرچہ عدالتاں چ مک جائے گا لوکی آپ ہی پڑھ کے کیس لڑی جانے میں تے مسئلے لوکاں نوں کہندا رہنا میں سپریم کورٹ دے جسٹس صاحب اگے اپیل کراں گا چیف جسٹس ثاقب نثار صاحب ایک کم ساڈے کہن تے بھی کر دو تینوں میں بھی تقریراں وچ دعاواں کروں تیری عدلیہ دے چیف جسٹس صاحب نے اردو دے اتے ایک فیصلہ دیتا سی کہ پورے پاکستانی اداریاں چ اردو نافذ کیتی جائے وہ تے امپلیمنٹ ہی نہیں ہویا کوئی عمل درآمد کرا دو اسی تینوں سلوٹ مارتے رہواں گے عدالتاں سانوں بھی پتہ لگو جج کی کہہ رہا تے وکیل کی کہہ رہی ہر محکمے دے بار پھٹی انگلش لکھی ہوندی میں چیف جسٹس صاحب اگے اپیل کراں گا ایک کلپ چڑھ جانا نیٹ تے کہ جناب عزت مآب جناب چیف جسٹس آف پاکستان صاحب اگر تسی انہیں نوٹس لینے ایک میرے کہنتے بھی نوٹس لے لو اپنی عدالت دے اعلیٰ عدلیہ دے جج جسٹس جمالی صاحب نے جو فیصلہ دیا تھا اردو میں جمالی سی جواد ایس خواجہ صاحب زلفوں والی سرکار انہوں نے فیصلہ دیا تھا اردو میں کہ اردو نافذ کی جائے اور انہوں نے اپنے آخری ٹنڈور میں یہ فیصلہ دیا یعنی جب ریٹائرمنٹ کے قریب تھے تو میں بھی اپیل کرتا ہوں پاکستانی عدلیہ سے کہ اپنی عدلیہ کی عزت کو اونچا کرنے کے لیے اس فیصلے پہ بھی عمل درآمد کرا دو اب تو آپ کا فیورٹ وزیر اعظم ہے تو اس پہ بھی عمل درآمد کرا دو ہاں اب ساری عدلیہ نے کہا ہے کہ یہ بہت صادق اور امین ہے تو اس صادق اور امین بندے سے ایک یہ کام بھی کروا دو جدن ککڑی دوے ادھر نالے کے بھی فیصلہ دے دوے جدن انڈا دوے ادھر بھی ایک فیصلہ دے دوے اللہ کیوں بھئی اردو نافذ ہونی چاہیے دی ملک چکے نہیں ہاتھ کھڑے کر کے ذرا کرو ہاں کرو ہونی چاہیے دی ہے اردو نافذ ہوئے تمام اداریاں میں تے اپنی حکومت اگے اپیل کر سکتا ہے نا اگو فیصلہ کرنا تو انہوں دا کام پتر تسی ادھر ویکھو کیمرے جا کے کی کرنا تساں یہ کیڑا جیب گھر چ جانا ہے تے جڑا تہاڈی اوتھے بوتھی آ گئی تے تانوں نام لب جانا کہ گینیز بک چ جانا جی عجیب گل اللہ جاندار آئے ویڈیو انجنا کریا کرو دھیان کریا کرو گل سمجھانا چاہ رہا سا میں گل گل چ پیغام دینا انہاں میں سمجھانا انہاں میں عرض کرنا چاہ رہا ہوں دھیان کریا جے کملی والے نے جو کیا حیدر گرار مال غنیمت دے اندر جڑے لڑکے لیٹرینہ چ لفظ لکھتے نے بدتمیزوں باہر دا کوئی بندہ تاڑیاں لیٹرینہ چ بیٹھ جے تے کی سوچے گا مسلم معاشرہ اتنا بگڑ چکے آئے تساں دیواراں گندیاں کر دیتیاں نے ایک دم جی کئیاں کافر لکھے آندا کسے فرقے نو کدی کسے نو کسے مرزیاں نو چلیا لیٹرینہ چنج دے نام لکھدا ہے بالکل نبی لکھا نہ لکھیا کر عرض کرنا چاہ رہا اسلام قطن اس بات دی اجازت نہیں دیندا عزیزان من کئی لیٹرین چ بیٹھ کے ویرا پان کھاندے رہندے نے کئی سگڑ لا لیندے میں ملتانوں تقریر کر کے آ رہا سا ملتانوں تقریر کر کے آ رہے فجر دی نماز دا ٹائم ہو گیا سڑک تے مسجد سے میں چل نماز پڑھ لی میں وڑ گیا وہ لیٹرین چوں بندے نہ نکلے وہ ادھر جماعت کھلو گی وہ تواں پیا نکلے میں رولا پاتا لوکو مسجد تے اگ لگ گئی وہ نہ جماعت توڑ دیتی ہے وہ جدو پجے نہ باہر تے او بوہ توڑیا تے بیچو سگڑ لگ بیٹھ
انہیں ہے ایک ہی کرنا آنا مینوں اگن ہی نہیں آتا جاتا پیشاب سگڑنا اے حالات نے لوکاں اوے مسجداں نوں معاف نہیں کردے لیٹرینا مسجد دیاں اوتھے سگٹا لا کے بیٹھے نہ کریا کرو انج اللہ جاندا ہے کراں دے کار ٹبراں دے ٹبر بگڑے پینے کنوں کنوں سمجھائیے کنوں کنوں سمجھائیے نہ سگٹا پیا کرو ایت قسمیں انہاں بڑیاں دا حوصلہ جڑیاں سگٹاں والےاں نال وسن دیاں انہاں دے منہ چ پوساں ہوندیاں نے بواں ہوندیاں نے ہاں صحیح گا یہ سگٹاں پیندے میں نے ایک بابا آندا مولوی جی حکا پینا جائز میں کہا بسم اللہ پڑھ کے پیا کرنا دا کنی گوراں پیواں میں کہا کھان پین والی چیز تے نبی پاک نے کہا بسم اللہ پڑھنی پینی ہے کہندا ہن جننے او گھٹ لاواں بسم اللہ پڑھاں پہلے میں کہا ہن تیری مرضی ہے جے تے پینی جائز سمجھنا تے پھر سگڑ دے تے بسم اللہ پڑھیا کر کہندا مینوں لگدا پھر جائز ہی نہیں میں تینوں سمجھ آ گئی اور نہ پیویں ہے یہ تیری مرضی ہو نہ تماکو نوشی بیٹا آہستہ نشہ نہ کرو میرے بچوں کو کیندہ نشہ نہ کرو او میرے بچوں فیم نہ کھاؤ چرس نہ پیو پوڈر نہ پیو او میرے بچوں سگٹا نہ پیو گٹکا نہ کھاؤ سپاری نہ کھاؤ او نہیں تے دند لگے جان گے ہاں دند لگے جان گے پترو گردے لگے جان گے اے سٹنگ دی بوتل نہ پیا کرو اے جناب ریڈ بول نہ پیا کرو جڑیاں تانوں انرجی دیندیاں چیزاں نہ پیو اللہ جاندا ہے جے تہاڈا بہتا نشہ کرنوں دل کردا نا تے پایا دودھ لے کے وچ ٹاکی دیسی گھیو پا لیا کرو تے جدوں پیئے گا تے پاویں سردی چ بھجا پھر تینوں قسمیں ٹھنڈ ہی نہیں لگے گی پایا کرو 1.5 کلو آدھا کلو دودھ لے لیا تے اوتے ہن تے اللہ جاندا پنڈاں والےاں نوں بڑی پھینٹی پینی جڑے پنڈاں والے مجھاں رکھدے نا قسمیں 100 مجھ ایک پنڈ چ تے مسجد دے امام نوں وی دودھ مول دیندے چلیا تیرے نبی دے ممبر دا وارث تو انہوں بھی دودھ مول دینا میں نے وہ بندہ مولوی آندا مولوی جی مینوں مولوی خالص نہیں جے لبدا میں اس بندے نوں کہیا بھی اینوں خالص کیوں نہیں دیندے آندے مولوی جی حیا کرنے کتے ٹٹیاں نہ لگ جان مولوی ویکھو حیا ویکھو انہاں اونوں مولوی نہیں خالص لبدا اللہ او جیڑی قوم اپنے ماں مسجد نوں مول دودھ دوے انہاں تو تسی نیکی دی کی توقع رکھو وہ ماڑے نو کتھوں کلن یتیم نو کتھوں کلن جڑے اپنے ماں مسجد نو مول دودھ دین کیوں آبا جی ہیں نا ہاں بالکل آبا صاحب آندے ہیں جی ہیں اللہ جاندہ نا انج کریا کرو میرے پترو اپنے ماں مسجد واسطے جدو پیزا لین جاؤ تے کوئی حضرت صاحب لی بھی پیزا لایا کرو جان لگیا کیا حضرت صاحب میں اپنے بچیاں لی پیزا لے اندر تسی بھی اپنے بچیاں نو کھواؤ قسمیں مولوی دے بچے بھی گاں مولوی بن گئے کہ ساڑھے باپ دی عزت بڑی تے جے تسی آج انج نہ کیتا تے گاں مولویاں دے بچے مولوی نہیں بن دے ہاں میرے بچوں سمجھو 20 سال بعد تانوں مولوی نہیں لگے مولویاں دے بچے مولوی بنن نہیں دے اوندے نے ساڈے پیو نوں گلاں کر دین اللہ جاندا ہے جی ساڈے پیو نوں گلاں کر دے لوگ او میرے بھائیو سوچو اپنے ذہن چ گل لیاؤ اے مسجد دے مینار تے 2 کروڑ لا دیندے جے جڑے امام نے مسجد آباد کرنی اونوں عید تے بھی آندے جنوں عید نہ دیا جے او مولوی نوں سن کے ٹیک ہو جاندا اگلے سال نواں مولوی لبنا پیندا چلیا اونوں عید تے بھی عید نہیں دینی تو تے بونس لینا فیکٹریاں کولوں تے تو عید دے پیسے بھی مسجد تے ٹھوکیو نہ جان تے تو گھر گلیچے لا تے مولوی بھی صبر کر لے بھی چل ایدی پوری پے جی صحیح گل مسجد دا خزانچی قسمیں عید دے پیسے بھی مولوی نوں دین تو آندا نہیں دینے دے دسو خزانچی نے کو گھر لاونے جہاں تے تو گھر لالا جا میں سارے مولویوں نے تینوں بخشے کار میرو مسجد تی لگنے مسجداں ساری عمر بن دیاں آپ مسجد تسی آندے جے مکمل میں نہیں مکمل ہاں میں نہیں مکمل ایک قیامت تک نہیں ہونی ایتھے کوئی نہ کوئی کام ہوندا ہی رہنا آپ سبحان مسجد جے نویں بنی ہے وہ ویلو نہیں مکمل کوئی نہ کوئی کام نکلدا ہی ہوندا وہ گھر چ بندہ کوٹھی بنا کے رہندا کوئی نہ کوئی کام نکلدا کہ کدی بیگماں دی انرجی سیور سڑ گیا کدی بیگماں دی ٹوٹی خراب کدی بیگماں دی آ جناب بوئے دا لاک ٹوٹ گیا چابی گواچ گئی آ شیشہ بالا نے توڑتا ہے وہ بندہ پورا کرن چ رہندا پورا کردیاں اسرائیل آندا ہے ایکسکیوز می پلیز ادھر آؤ وہ اسرائیل تے گچی پھڑ کے تے چل پیا اگلے گھر تو ایتھے باریاں بناون دے چل ادھر آ کئی بندے مکان بناوندے نے شفٹ ہونا نصیب نہیں ہوندا تے اسرائیل آ جاندا کئی مکان میں تانوں ایندے وکھاؤں میرے بھائیو کچھ سمجھو بچے دھیان کرو یلو شرٹ ادھر دھیان کر واٹ یور پرابلم
اللہ جاندا ہے نا بچیاں نوں میں کیویں سمجھاواں پترو دھیان رکھیا کرو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھن والےو مسلمان بھائیو امام الانبیاء من ادھر دھیان کرے پتر وجو میرے کور تو بڑا سونا کھوتا کٹنگ کرائی ہے تے نال کلر لایا ہے جم مکا نہیں تو کلر لایا ہے والا نو دھیان کر بڑی قیمتی بات ہے ایمان تازہ کلر نہ لایا کرو پترو تاڑے وال چٹے ہو جانگے کیمیکل نال گنجے ہو جاؤ گے وقت دے نال نہ جی یہ نہ کریا کرو اپنے والاں دی حفاظت کرو اللہ نے ایک ایک چیز دے بارے پوچھنا ہے اسی سوئی دی عرض کرنا چاہ رہا مسلمانوں اودوں کزن سیاپا نہیں سی چاچے دی تی پتریر ہوندی سی ماسی دی تی مسیر ہوندی سی ہن جنوں پوچھو کڑی ہے تے کزن منڈا ہے تے کزن سہیلی ہے تے کزن سہیلا ہے تے کزن مشوق ہے تے کزن جنوں پوچھو کزن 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 بس اودوں ہی پتہ لگ جدوں ہائی کورٹ چ ڈزن ہوندا ہے بس کیوں وکیل صاحب نو پوچھ لو لاگے بیٹھے ہیں اللہ جاندا ہے اے کزن نے بڑا سیاپا خراب کیتا ہے او قرآن اندہ لیس الذکر کل انسا بیبیاں تے بندیاں جو فرق نہیں قرآن نے کیا عورت تے مرد سے فرق اساں سبزی لین جائیے نا سبزی والے نو بندہ کہے توریاں ہوئیاں وہ کہندا پنڈی توری لانی کہ وال توری انہیں بھی فرق رکھیا پنڈی توری ہو رہے تے وال توری تینا منڈیاں نے کڑیاں منڈیاں فرق مکاتے کزن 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 بس کزن اللہ جاندہ میں حیران وہ ایک بولی اودوں کزن سیاپا نہیں سی انٹی انکل پاپا نہیں سی کیوں آفا جی تانوں کدی پاپا کیا سی کسی پوچھ لو بہا دے اودوں کزن سیاپا نہیں سی تایا میرا کرسی تے بیٹھا میرے تائے نو پوچھ لو تایا بیٹھا تائے نو پوچھ لو ادھر تایا بیٹھا پوچھ لو کدی پاپا کیا سی منڈیا کوئی نہیں اودوں کزن سیاپا نہیں سی انٹی انکل پاپا نہیں سی ایڈے چٹے خون نہیں سی ہن مسیتے لڑ کے آندے نے تو باہر آ وہ تو خون سفید نہیں سی ایڈے چٹے خون نہیں سی کڑیاں دے کل فون نہیں سی کیوں بھی منڈے ہو کڑیاں کو فون ہوں دے سی ہون تا ڈابا تانو فیس دیں دا تو سی کڑی نو موبائل لے دیں دے اب باندھا پتر کدھر گئے پہ ہے ابا میری جیب کٹی گئی وہ تاڑی جیب کٹی چنی تو سی کئیاں نو کٹ کے کھاؤ تاڑی جیب کٹی چنی اودوں کزن سیاپا نہیں سی انٹی انکل پاپا نہیں سی ایڈے چٹے خون نہیں سی کڑیاں دے کل فون نہیں سی عزت مند یار ہوندے سی یاران دے بولو عزت مند یار ہوندے سی یار یار دا بوا نہیں سی کھڑکوندا کو دیاں پہنا جوان ہے تے مینوں کوئی آکھے نا میں باہر ہی مل لاں اودوں اینا حیا ہوندا سی یاران چ ہن یار یار نو مہندی دا کارڈ کردا رسم ہنا دا میں اپنی بہن کی شادی پہ رسم ہنا کرنی ہے تم نے آنا پیلا دبٹا باندھ کے آنا ہے میں ویڈیو فلم بناواں گا پہنا پنجیاں پتیجیاں کزناں بیوٹی پارلر تو تیار کر کے گلی چ لے کے آواں گا ویڈیو فلم بنے گی راڑ لگے گا میری بہن دے سامنے تو ٹوری قسم دا ڈانس کرنا ہے تاکہ میریاں بہناں ویکھ کے آکھن میرے بھرا دی یاری کسے نسلی کنجر دے نال میں سچی گل کی او پترو او کڈے غیرت مند یار سی جڑے یار دا بوا نہیں سی کھڑکاوندے کو دیاں بہناں جوان ہن یار یار دے موبائل چوں یار دی بہن دا نمبر لب لیندا میں سچی تسی تے ہس کے گل گواندے ہو نا تہاڈی مرضی سیانے دا آکھیا تیولے دا کھادا پتہ بعد چلا میں پترو میں تے تانوں منع نہیں کرنا جنہ مرضی ہسو میری گل دا پتہ بعد چ لگو اودوں کزن سیاپا نہیں سی انٹی انکل پاپا نہیں سی ایڈے چٹے خون نہیں سی میں 1 بجے تقریر چھڑ دینی سی بس میں تن چونگا دے رہے ہیں جڑا نکے ہوندے دکاناں تے چونگا نہیں چلیندے ہوندے تایا چونگا دیں چاچا چونگا دیں وہ چونگا تانوں دے رہے ہیں پھر بعد پھر صحیح کدی جمعے دے تے انشاءاللہ گلاں ہون گیاں جمعہ میں پڑھاونا 7 دسمبر دا ہے جمعہ انشاءاللہ اور اس تو بعد 28 دسمبر دا جمعہ مولانا منظور صاحب دا ہے 7 دا جمعہ مسجد سبحان چ انشاءاللہ میں پڑھاونا ہے آخری بات انہوں پلے بن لو اودوں کزن سیاپا نہیں سی انٹی انکل پاپا نہیں سی ایڈے چٹے خون نہیں سی کڑیاں دے کل فون نہیں سی عزت مند یار ہوندے سی یاران دے سونے کنڈ ہوندے سی مٹیاران دے چھوٹے پرا ہوندے سی ویرے اچھی بولو چھوٹے پرا ہوندے سی ویرے تے وڈے ہوندے سی پا اور بولو اپنے وڈے پرا نو لوکی پاگ بنا کے تے گھر چ کام نہیں سی کرن دیندے جڑا وڈا پرا ہوندا سی نا اونوں کہنا تو منجے تے چودھری بن کے بہ اسی جو کام کرن والے تے ہن ایک پرا ویلا بہ کے کہے وہ بھی پڑھ دینا وہ بھی پڑھ دینا بھئی گل سن لو بیٹا بیٹھ جو اودوں نا وڈے پرا نو گھر دا چودھری ماندے سی اچھی بولو گھر دا
تے انہوں آندے سی تکا ہون وڈا بھرا ویلا بوے نا تے چھوٹیاں دیاں بڑیاں دیاں لے کہیں کمان جوگے تے ویلا کھان جگہ پھٹی آندا تے 2 پیپے چربی دے ہو گئے نے انہوں ویلا بایا جہاں قسمیں بڑیاں کر پینو نہ کریا کرو ایک بندہ کماؤندا سی تے سارا ٹبر بہ کے کھاندا سی ہون سارا ٹبر کماوے نا ایک وچ ویلا بہ جانے تینوں آندے اے ان پاڑی اے روٹیاں دا ونجارائی اے ویلا سی سان رکھیا روٹیاں واسطے قسمیں انج دیاں گلاں کر میرے بچوں نہ انج کریا کرو میرے میں سنا دینا میریاں ماما پہنوں لو پیغام آیا پہنوں آج دی میری تقریر لازمی اپنے کار لے جاؤ بچیاں نو سناؤ تاکہ موبائلاں فرینڈ ریکویسٹاں وال پیپر سکرین سیور ادھر تو بچن تے پروفائل پکچراں لگاؤن تو بچن تے کسی نو فرینڈ ریکویسٹ بھیجن تو بچن آج دی تقریر چ اگر ایمان حیا الحیاء من الایمان حیا ایمان دا حصہ جدے کل حیا نہیں او دے کل ایمان نہیں میریاں بہنوں نے کیا تے میں سنا دینا ہے بہت یاد آتی ہے ماں بہت یاد آتی ہے ماں میں اپنی ماں نو کہاں گا اوتھے جمعے چونا میں ادھا گھنٹہ ماں دی شان انشاءاللہ سنا دواں گا جمعے چ اوتھے لازمی پہنچ جان بہت یاد آتی ہے ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا جڑا بندہ ایس مسجد چ ایک وراں کہہ دینا کہ میری ماں نے مینوں کلمہ سکھایا وہ دی ماں بخشی جائے اینے بندے گواہ بن جانے کہ کلمہ توحید ماں نے سکھایا باپ نے مل کے پڑھنا ہے کرنا گواہی پوے ڈبے والوں معافی ہے ماں دے دودھ والے ذرا چپ کر کے نہ رہن سارے بولن ڈبے والوں معافی ہے ڈونٹ وری کچھ نہیں ہوتا مل کے مجھے پہلا کلمہ مل کے کہنا ہے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے سارے پڑھنا ہے مجھے پہلا کلمہ نجے مزہ نہیں ٹھنڈ پہ جے مجھے پہلا کلمہ مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں تیرے واسطے صرف شیم فار یو کہہ سکتا ہوں اور کچھ نہیں کہہ سکتا بس تینوں اینا ہی بدتمیزی لقب بڑھا ہے اور میں تینوں کچھ نہیں کہہ سکتا مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے مجھے پہلا کلمہ وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں رب سے ملاتے ہیں ماں بہت یاد آتی ہے ماں وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو اسی مولوی تینوں دین آج دسنا ہے سانو روٹیاں کھوانا ہے بوٹیاں کھوانا ہے سانو کرائے دینا ہے جان لگیاں خرچے دینا ہے چلیا مولوی آیا ہے 30 سال بعد 20 سال تینوں دین دسن تے ماں نے کلمہ اودوں سکھایا ہے جدوں تو سکھن جوگا نہیں سی کدی سونا فروٹ چاٹ لے آکے ایک چمچ پر کے فروٹ چاٹ دا چلگوزے چھلکے پستے چھلکے ماں باپ دے مون لایا کرتے ماں کہوے پوت خیر اماں اینا ہوٹانا تو میں نو کلمہ سکھایا ہے پتہ نہیں میں ہندو بننا سی کہ سکھ بننا سی تے اماں تو تے میں نو بوٹیاں موچ پاکے تے میں نو پونیو نیسا موچ تے جدوں میں کھالا نہیں تے ودنی تے تو تھوکا لی اپنے موچ پالنی سا میں تے صرف تیرے مون لایا جڑی اس بلے دعا نکل لی ستے اسمان چیر کے لنگ جا وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو جدر ماں دی منجی کو ایک کولی ایک گلاس ایک پلیٹ پئی ویکھے بازو تو پھڑ کے ٹیبل تے بٹھایا کر جتے ٹی سیٹ واٹر سیٹ سوپ سیٹ پھرنی سیٹ پرچ سیٹ پیون ٹی سیٹ اوتھے بٹھا کے کہنا ہے وہ اپنے ہاتھوں کھلاتی تھی مجھ کو کبھی میں ایک برگیڈیئر صاحب دا میں نو پون آیا
فرمایا مدنی صاحب آپ نے مجھے بھی رلا دیا. میں کہا جی بولے. میں پتہ نہیں سمجھا کہ بھائی کو خطرناک فون کہندے کوئی گل نہیں دفتر چ فون ہے. میں کنوں فون کیتا اس واسطے تسی کیا اگر ستیلیاں ماواں سکیاں لا پیار دیون سکیاں نو روے کون. کہتا مدنی صاحب میں اپنے بیٹے نو پوچھیا بیٹا تمہاری پہلی ماما جھوٹی یا اولی جھوٹی. میں نے پوچھا کہتا بیٹا بولو. کہتا پاپا if you don't mind غصہ مت کرنا مجھ پہ بلیو کرنا میرے سے ایگری کرنا میرے کنسپٹ کو سمجھنا میری ریزن کو سمجھنا. میں نے بولا بیٹا بولو. کہتا پاپا وہ میری پہلی ماما رونگ اب والی رائٹ. میں نے بولا واٹ یور پرابلم بیٹا تم کو کیا مسئلہ اپنی ماما کو جھوٹا بولتے تم نے اس کا دودھ پیا شیک پیا ہے. کہتا پاپا میں جھوٹا نہیں وہ میری ماما جب بھی میں سکول سے آتا تھا وہ بولتی تھی لنچ کر لو کھانا کھا لو بعد میں نہیں ملنا. مگر پاپا میں جب بھی آتا تھا وہ لے کر کھڑی ہوتی تھی چھپ کر دیکھتی تھی اس نے دودھ پیا کہ نہیں پیا اس نے کھانا کھایا کہ نہیں کھایا. مگر اب والی سچی ایک دفعہ پوچھتی کھا لو بعد میں نہیں ملنا. پاپا میں جب بھی آئے ہوں میں بھوکا ہی سویا ہوں اس نے کبھی مجھے پوچھا ہی نہیں تم نے کھایا کہ نہیں کھایا. کہتا بہت یاد آتی ہے ماں بہت ہی سارے رشتے جاندیانو ستے ملن گے تو جلسے تو چل رہا ہے. بیوی ستی ملے گی بچے ستے ملن گے سورے ستے ملن گے پرا ستے ملن گے پرجائیاں پہنا ستیاں مل گیا. ایک کوئی رشتہ ہے جڑا جاگتا ملے گا انہوں ماں کہندے. مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے وہ چاہتی تھی میں کچھ نہ کچھ بن کے آؤں. رب سے ملاتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں وہ اپنے ہاتھوں کھلاتے تھے مجھ کو کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو تھپک کر سلاتے ہیں ماں بہت یاد آتے. جس ماں نے اپنے بازو دا تکیہ بنایا آج تو دے تکیے بھی گندے رکھے اللہ جاندہ ہے بسترے بھی گندے رکھے. میرے سر دی ٹھنڈے چھان میری جنت میری ماں کلیاں چھڑ کے ٹر گئے کیوں رس گئی میری ماں. مینوں دس جاندے کوئی تھا تینوں لب لیندا میں ماں بن ماں دے ہنے درد ونڈونا ایویں کنڈا کھڑ کے اگنے لاؤنا جاؤں جا کعوہ ایویں رولا پانا ٹر جاؤں ایک وار ماں روندیاں نہیں ایک دن مدنی ماں دا وچھوڑا پہنائے آپے ڈگنا آپے اٹھنا پہنائے. خود بسم اللہ او میرا پت بسم اللہ پھر صداواں آؤندیاں نہیں رس جاؤں ایک وار ماں آؤندیاں نہیں. سب کہندے نے ماں سنواں تو وقت کدے نہ ہوئے آج جدوں گل کفنی پائی ہو کے پر روئے کی سوچے آسی کی ہویا ہن کس نو دوش دیاں دس کتھوں لباں گے. پرا قبر چلاؤنے سوکھنے پہنا قبر چلاؤنیاں سوکھیاں نے پر جنہ ہتھاں تے لوریاں لیاں اس مانو کفن دیاں تین بندہ چ بند کر کے جدو پتر قبر چتار دینے یا پتر جاندہ یا رب جاندہ ہے جدو سلیپا مار کے مٹھ پردہ مٹی دی اما جنہیں کدی منو مٹی لگن نہیں دیتی اج میں کیویں مٹھ پر کر ادھن کہندے نے لے
वेड़ा वंडिया भरा कहंदे ने टाइम बदलना भरजाइयां कहंदियां असी तेरियां नौकर नहीं लगियां जड़ी रातां नूं कुंडे खोलदी सी अज रायवण दे कब्रिस्तान च जा सुती है उधर फिर कहंदे ने लै माए असां वेड़ा वंडिया लै माए असां वेड़ा वंडिया खुशियां दा अज खेड़ा वंडिया खेत बन्ना असा सहारा वंडिया हर भी वंड ले खेत भी वंड ले वंड लही हर थां दस किवें वंडांगे तेनू मां दस किवें वंडांगे तेरा प्यार दस किवें वंडांगे मां प्यारी मां मेरी मां सोनी मां कबर तेरी ते रहन ठंडियां छावां मां सोनी मां कबर तेरी ते रहन ठंडियां छावां रब करे मां कबर तेरी ते रहन ठंडियां छावां जन्नतां दे विच महल होवे तेरा एहो दवा मंगा दस किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे मां नी तू जन्नत साडी तेरे नाल परीत सिडाडी मां नी तू जन्नत मायनी तू जन्नत ससाडी तेरे नाल परीत सिडाडी कदों तक ताई पर दसा तो खुस की ठंडी छा दस किथों लभांगे तेनू मां दस किथों लभांगे छड़ के तरगी साथ सारे कल्ले के रोइए दाग छोड़े वाला माए खिंजुआं दे नाल तोइए किनू सुनाइए दिल दिया हावां दस जांदी किते मां दस किथों लभांगे तेनू मां हुन किथों लभांगे भैना भी रोंदियां छम छम माए वीर भी नीर वगाउंदे ने अंग साक सब दिन दलासो कोई ना हौसला पाउंदे ने हसदा वसदा वेड़ा सी जो छड़ गई क्यों मां दस किथों लभांगे अज रोंदियां ने तेरियां जायां घर आजा महारानिए अज रोंदियां ने तेरियां जायां घर आजा महारानिए इदा ते शबराताया आके सबने बोलियां पाइया वेखनी तेरियां ईदाया वेखनी मेरियां ईदाया तेरियां क्यों नहीं ईदाया किवें मैं अज ईद वखावा आ जानी मैं रानिए अज रोंदियां तेरियां जाया घर आजा अम्मा रानिए रब्बा कैसी खेड रचाई लांदे हाथ वाग पढ़ाई किथे मेरियां जाइयां जमियां किथे जा तू आग पढ़ाई वे बाबल मेरियां ईदा तेरे नाल रह गईयां बाबल मेरियां रीजां तेरे नाल रह गईयां भाबियां कदी नहीं मावां बनियां मावां ही मावां हुंदियां ने मासियां कदी नहीं मावां बनियां मावां ही मावां हुंदियां ने फुफियां कदी नहीं मावां बनियां मावां ही मावां हुंदियां ने
ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڈ سی ماں دے آساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے آساواں نال او ہوئی ویڑا تے او ہوئی ویرے او تیریاں جائیاں نے تیرے ویڑے وچ جمن والیاں ہویاں جی پرائیاں انشاءاللہ جمعے چھ گفتگو ہوئے گی الحمدللہ رب العالمین اللہ کی وقت متقین اللہ جن کے ماں باپ تیرے پاس آگئے سب کی قبروں کو جنت کا باغ کر میرے لاجپال مالک پریشانوں کی پریشانیاں دور فرما اللہ جن کی بیٹیاں دکھی ہیں دکھ دور فرما جو کسی کی بیٹیوں کو نجائز طلاق دیتے دنیا میں عبرت کا نشان بنا دے میرے مالک جن کی بیٹیاں دکھی ہیں گھروں کے سکھ عطا فرما جن کی بیٹیوں کے رشتے نہیں ہوتے اللہ سب کی مولا کریم بہتر اسباب پیدا فرما اے میرے لاجپال مالک قرضداروں کے قرض دور فرما قرضدار کی کیا زندگی اپنے بھی باتیں کرتے ہیں لوگ انسلٹ کرتے ہیں اللہ ان کو اپنی چھتیں عطا فرما اے میرے لاجپال مالک پریشانوں کی پریشانیاں دور فرما اللہ جتنے بیٹھے ہیں دوست احباب اللہ سب کے جو عزیز تیرے پاس آگے قبروں کو نور سے منور فرما یا ایک بزرگ ہوتے تھے میرے دوست کے اللہ جو بھی دوست احباب کے عزیز تیرے پاس آگے قبروں کو جنت کا باغ بنا اللہ اس میرے بھائی کی والدہ سمیت جن دوستوں کی بھی ماں باپ تیرے پاس آگے اللہ ان کو جنتوں کے سکھ عطا فرما میرے مالک میرے باپ سمیت ہم تو اپنے باپ کا پیار نہ لے سکے بچپن میں ہم یتیم ہوئے تھے 21 سال ہو گئے میرے مالک آج میں لوگوں کو کہتا ہوں اپنے ماں باپ کو سکھ دو اگر میرا بابا میرے پاس ہوتا تو میں بھی اس سے پیار کرتا اللہ اب وہ تیرے پاس آ چکے ہیں ان کو جنتوں کا سکھ دے مالک میں تیرے دین روز سناتا ہوں تیرے حبیب نے کہا نیک اولاد صدقہ جاریہ ہے اللہ جتنے بیٹھے ہیں سب کے بیٹھنے کی وجہ سے ان کے جتنے عزیز تیرے پاس بلکہ میں یوں کہوں گا جن کی قبروں کے نشان مٹ کے دعا کرنے والا بھی کوئی نہ رہا ان کی قبروں کو بھی جنت کا باغ بنا اللہ جن کے کاروبار نہیں چلتے برکتیں عطا فرما اللہ جن کے گھروں میں اولاد نہیں نیک اولاد عطا فرما اللہ دکھیوں کے دکھ دور فرما حافظ ذوالفقار صاحب جو چودھری ذوالفقار صاحب تیرے پاس مولا کریم اور دوست احباب جو بھی تیرے دین کی خدمت کر کے تیرے پاس آگے قبول فرما ولی کامل حافظ عزیز میر محمدی اس علاقے میں بڑا دین کا کام کیا تیرے پاس آگے اللہ ان کے والد محترم اور جو بھی اللہ سب کی منتیں قبول فرما جتنے دوست احباب میر محمد سے ستوکی سے راجہ جنگ سے جرائے وینڈ سے دور دراز سے دوست آئے اللہ سب کا آنا قبول فرما میرے مالک ہمارا جینا مرنا اسلام پہ فرما پاکستان کے ادارے اسپیشل برانچ FIA پولیس متعلقہ سچو مولا جو بھی تعاون کیا اس کوٹی کے لیے سب کی محنت قبول فرما پاکستان کی خیر فرما عالم اسلام کے مسلمانوں کی خیر فرما صلی اللہ علیہ وسلم 7 دسمبر میں انشاءاللہ جمعہ یہ جڑا آ رہا جمعہ میں انشاءاللہ سبحان مسجد چپڑا مانگا